ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قال الله سبحانه وتعالى في القرآن المجيد ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة وقال النبي صلى الله عليه وسلم ألا إن لكم على نسائكم حقا ولنسائكم عليكم حقا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللہ تعالی کی حمد و ثنا اور پیارے نبی جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مبارکہ طیبہ طاہرہ مطہرہ ہوتے درود و سلام تو بعد میرے معزز سامعین کرام ایک مقام رب العالمین دی پاک کلام قرآن حکیم دے وچوں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا ہے کہ اللہ رب العزت من طالب علم نو اس مقام ذیشان دا صحیح صحیح مفہوم بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سن سب نو سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق بخشے عزیز بھائیو اج دا ایک پروگرام ایک بھائی دی شادی دے موقع تے منعقد کیتا گیا ہے میرے بڑے ہی پیارے بھائی قاری محمد رمضان شاکر صاحب حفظہ اللہ نے
مینوں حکم دیتا انہاں دی بات نو انہاں دے حکم نو مانتیاں ہویا احباب دی خدمت دے اندر حاضر ہویا۔ اللہ رب العزت میرا چالانا اور تساں احباب دا بیٹھ کے سننا قبول و منظور فرمائے آمین۔ انتہائی افسوس کی بات ہے کہ اللہ رب العزت دے اتنے خوبصورت گھر خالی خالی نظر آتے ہیں۔ مساجد دے در و دیوار خوبصورت اور عالی شان عمارتاں، مساجد دیاں صفاں، قالین، اے پردے، تمام چیزاں ساڈے کولوں یہ شکوہ کر رہی ہیں۔ اے مسلمانوں تانوں کی ہو گیا؟ تسی اللہ دے گھراں آباد کیوں نہیں کر رہے؟ اج بازار جیڑی سب تو گندی اور نکمی جگہ ہے اللہ دی نظر دے اندر وہ آباد ہے۔ چوک چرستے آباد نے، روڈ آباد نے، ڈیرے، دکاناں، گھر بار، فیکٹریاں، کاروباری مراکز آباد نے۔ ہوٹلاں، سینمیاں، سکولاں، کالجاں، یونیورسٹیاں دے اندر رونقاں نے۔ لیکن اللہ رب العزت دے اے پیارے اور پاکیزہ گھر غیر آباد نے۔ اسی وجہ کفار اپنے مقاصد کے اندر کامیاب ہو گئے ہیں۔ ثقافت دی جنگ اسی کفار کو ہار چکے ہیں۔ انہاں دی ہیبت اج ساڈے دلاں تے اینی تاری ہے کہ حرمین الشریفین، مسجد حرام اور مسجد نبوی بھی ساڈے کو شکوہ گناہ ہے کہ سانو آباد کرنے والے کتنے چلے گئے؟ میرے بھائیو، یہ سب ساڈیاں ایمان دیاں کمزوریاں نے۔ اللہ رب العزت سانو ایمان دی پختگی نصیب فرمائے۔ اسی سب تو بڑی وجہ دین تو دوری ہے۔ جدو انسان اللہ دے دین تو دور ہوتا ہے، اس دے اندر سب تو پہلی جڑی کمزوری واقع ہوتی ہے وہ عقیدے دی کمزوری ہوتی ہے۔ جدو کہ کسی انسان کا عقیدہ کمزور ہو جائے تو نظریات بالکل کمزور ہو جایا کرتے ہیں۔ جیڑی قوم اپنا نظریہ کھو بیٹھتی ہے وہ قوم ترقی دے بام عروج دے بھی ہوئے، بالآخر وہ پستی دیاں تہن دے اندر گرتی چلی جاتی ہے۔ دنیا واسطے ساڈے لوگوں کی اتنی زیادہ محنت ہے، اگر کسی دے 4 بیٹے نے انہیں پلان بنایا ہے، ایک نو ڈاکٹر بنانا ہے، ایک نو انجینئر بنانا ہے، ایک نو وکیل بنانا ہے، ایک نو کسی اور محکمے دے اندر اس نو بھرتی کروانا ہے، اس نو پولیس دے اندر، فوج اندر بھرتی کروانا ہے، آفیسر لگوانا ہے۔ شاذ و نادر لوگ ہی یہ سوچ رکھتے نہیں کہ اللہ نے مینوں 4 بیٹے دیتے نے، میں 4 حافظ قرآن، قاری قرآن، عالم دین، منہج سلف دے چوکیدار، اللہ دے قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین، آپ دی احادیث دے میں رکھوالے بنانے۔
دنیا کے پیچھے اسی دوڑے، دین ساڑے تو دور ہوتا گیا. دین تو اسی پھر آہستہ آہستہ اتنے کورے ہوئے کہ حلال و حرام دی تمیز کھو بیٹھے. پاکی ناپاکی تو اسی بالکل نابند ہو گئے. نماز روزے دے مسائل تو بھی اسی ناواقف ہو گئے. اسا اسلام سمجھنا صرف 5 وقت مسجد آ جاؤ، اٹھی سیدھی جس طرح دی پڑھی جائے پڑھ کے چلے جاؤ، آمین کہہ دے، وہ رفع الیدین کرو، سینے تے ہاتھ بنو، بس سب کچھ ہو گیا. معاشرے دے بگاڑ اندر ساڈے واعظین اور مبلغین نے بھی بڑا کردار ادا کیتا ہے. ممبر و محراب دے ورثاء نے بھی کما حقہ ساڈی رہنمائی نہیں کی تھی. جس مسجد تو کدی علماء اپنی تقاریر دے اندر کئی رکوع قرآن حکیم دے تلاوت کیتا کرتے سن، آج جو ممبر ترس گیا ہے، کاش میرے اتنے کوئی اللہ کا قرآن ہی پڑھ کے سنا دے. جس مسجد تے بیٹھ کے سارے علماء قرآن کرام بے شمار متون الحدیث پڑھا کرتے سن، اور قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا صدامہ بلند کرتے سن. آج جو اسٹیج او مسلح او ممبر ترس رہا ہے، ہائے کاش ساڑھے تے بیٹھنے والا دوبارہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین لوگوں تک پہنچ جائے. سانو کی سنایا جا رہا ہے؟ دف دے نام تے موسیقی ساڑھے گھر دے اندر بڑی، نات دے نام تے اسی قرآن حکیم دی تلاوت سنن اور کرن تو محروم ہوئے. رہندی کسر بزرگاں دے کلام نے کٹ دیتی. اور پھر مزید اگے بڑے ساڑھے ہتھاں دے اندر جدید ٹیکنالوجی آئی، اسی اس کے اندر اتنے مگن ہو گئے کہ سوشل میڈیا استعمال کرنے والا شخص جدو فیس بک کھولتا ہے، ان کے سامنے کسی سیاسی دی بات آئے، خبراں کا کوئی چینل آئے، بڑی توجہ نال سنتا ہے. مولوی صاحب دی تقریر آئے، بڑی توجہ نال سنتا ہے. لیکن قرآن حکیم دی تلاوت آئے تو اگے ٹور دیتا ہے، حدیث آئے تو اگے ٹور دیتا ہے. یا ایمان دے اندر کوئی تھوڑی جی رمق موجود ہوئے، ضمیر جھنجوڑے ایک ہی کرنا پہ واپس جا کے سرسری جا ویکھیا، اس نے لائک کیتا، شیئر کیتا، باقی اگے ٹور گیا. یہ کچھ اسی کر رہے ہیں. تدریجاً آہستہ آہستہ ساڑھے کولوں ساڑھے ایمان نو کھویا جا رہا ہے. یا غلط کوئی بھی چیز کسی کو نہیں چھینی جا سکتی. کفار نے سانو صرف لفظ میٹرک یاد کروان واسطے 300 سال محنت کی تھی. 300 سال کہ اسی صرف میٹرک دی گردان کریے. بیٹی نو میٹرک کرواؤ، بچے نو میٹرک کرواؤ. 300 سال کفار نے ہوتے محنت کی ہے، سرمایہ خرچ کیتا ہے، اور کتنا صبر آزما سفر کیتا ہے. پھر وہ کامیاب ہویا ہے. آج کوئی مولوی ہے، ان دی دوڑ بھی میرا بچہ میٹرک کر جائے. آج کوئی عام بندہ ہے، ان دی دوڑ ہے میرا بچہ میٹرک کر جائے. اور اس تو بعد ان دی دوڑ ہے کہ اے دیگر دنیاوی فنون انہاں دے اندر اس کو دسترس اور مہارت ہوئے. میرے بھائی ضرور کرواؤ، لیکن سب تو پہلے اچھے مسلمان بناؤ. تہاڈا بیٹا ڈاکٹر بنے، ضرور بنے، لیکن سب تو پہلوں اچھا مسلمان بنے. وکیل ضرور بناؤ، لیکن سب تو پہلو اچھا مسلمان بناؤ. انجینئر بھی بناؤ، لیکن سب تو پہلے قال اللہ و قال رسول دا دائی مسلمان بھی بناؤ، تاکہ کفار اپنی الغار جدو کرنی چاہے تو اے قرآن و حدیث پڑھے لکھے جڑے ساڈے کے آفیسران ہون،
یہ سارے ماہرین ہون، سارے انجینئر، سائنسدان اور ڈاکٹر قرآن و حدیث پڑھے ہون، سارے ججز اور سارے وکلاء یہ جدو قرآن و حدیث دے عالم ہون گے پھر انہوں نے زبانہ دے وچوں اسلام کا دفاع ہی نکلے گا۔ جدو اسی پڑھاواں گے لاڑ میں کالے دا قانون، قرآن و حدیث میں اسی دکیا نسی سمجھنا شروع کر دیں گے تو میرے محترم بھائیو پھر سدھار نہیں آیا کرتے، پھر پستی اور ذلت اس قوم کا مقدر بنا دیتی جاتی ہے۔ ساڈے غمی خوشی دے مواقع وہ بھی ساڈے اپنی مرضی دے مطابق نے، ساڈا کاروبار بھی ساڈی اپنی مرضی دے مطابق ہے، ساڈی آئلی معاشرتی زندگی، ساڈی معاشرت اور معیشت بھی ساڈی اپنی مرضی دے مطابق چل رہی ہے، جبکہ سامنے دے وچ مرضی تے اللہ دی چلانی چاہیے سی اور سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اپنانی چاہیے سی۔ کوئی کس طرح دے کاروبار کر رہے ہے انہوں آپ کو جناب تشریح کو کر رہے ہو، مولوی کس طرح دے کلونیاں کٹ کے لوگوں کو پلاٹ نقد ادھار دے فرق نال بیچ رہے ہیں، مولوی خطیب یہ کہہ رہے ہو اگو دلائل فلاں مفتی صاحب کا ساڈے کول فتوی انہاں آکھیا جائز ہے۔ دیگر معاملات یہ سب کچھ کیوں ہو رہا ہے؟ ساڑیاں شادیاں بیاواں تے ڈول ڈمکے باجے گاجے مہندی تیل اے گانا اے سیرا یہ سب کچھ کیوں ہو رہا ہے؟ یہ پس منظر کی ہے؟ ان سمجھنے کی کوشش کرو۔ یہ شادی دے موقع دے پروگرام ہے، میں درد دل پیش کر رہا تمہیدی طور پہ شاید کسی کو سمجھ آ جائے، پروگرام کروانے کا مقصد سمجھ اندر آ جائے۔ اسی اپنے بچی بچے دے رشتے تو لے کے انہوں دی شادی تک اسلام دی مخالفت کرنے ہیں، منگریاں تو لے کے لمبیاں چوڑیاں منگریاں، ہاتھوں دے وچ انگوٹھیاں، طرح طرح کی رسوم و رواجات، اور پھر اس کے بعد دن پہ گئے دنوں دے رسماں، اس کے بعد منگنی، اس کے بعد مہندی، تیل، گانا، بارات کے اندر باجے گاجے، یہ سارا کچھ میرے بھائیو اسلام نہیں، یہ سارا سکھ مت اور ہندو مت کو ساڈے کو آیا ہے۔ اسی ایک بیٹی 5 7 10 لاکھ روپیہ لا کے اس کی شادی کرنے ہیں، ایک مہینے بعد وہ بیٹی طلاق تک پرت پکڑ کے ساڈے گھر واپس آ جاتی، اس کی وجہ کیا ہے؟ اسی لکھاں روپیہ لگا کے اپنے بیٹے کی شادی کرنے ہیں، ساڈے بیٹے کا گھر چند ماہ کے اندر تباہ و برباد ہو جاتا ہے، اس کی وجہ کیا ہے؟ کدے اسی سوچے جس عمارت کی بنیاد ہی صحیح نہ قائم کی جائے وہ عمارت کدے اپنی بنیادوں سے کھڑی نہیں ہو سکتی، وہ ہمیشہ زمین بوجھ ہوا کرتی۔ اسی بنیاد ہی غلط رکھنے ہیں، رشتہ لبن تو ہی اسی بنیاد غلط کرتے ہیں۔ بچی وہ چاہیے جی بابا سارا پڑھی لکھی ہوئے، کھانے بابا سارے پکا لیندی ہوئے، سلائی کڑھائی کا بات ہوگی، اسی نہیں پوچھنا کی نہیں پوچھنا قرآن پاک پڑھی ہے کہ نہیں پڑھی، ترجمہ آتا ہے کہ نہیں آتا، احادیث آنی ہے کہ نہیں آتا، اچھی مسلمان بھی ہے کہ نہیں، لڑکا سلپنا چنگی تنخواہ ہوئے، نماز ہی نہیں چلو خیر صلی اللہ، پھر کی داڑھی نہیں تو خیر صلی اللہ، پھر کیڑی گل ہے، سودی کاروبار چلو پھر کہڑا بینک چ لگا، پھر کہڑا ڈر ہو رہا ہے، بس تنخواہ چنگی ہوئے، گڈی گڈی تھلے ہوئے، کوٹھی ہونی چاہیے، ساری کڑی ساری زندگی، ساری بیٹی ساری زندگی خوشحالی اور عیاشی دی زندگی گزارے، جنت جا رہی تو کوئی عجب والی بات نہیں، یہ ساری نظر انتخاب ہے۔ اس کے بعد اسی منگریاں تو ٹورنے ہیں اور رخصتیاں تک جو کچھ اسی کرنے ہیں، میرے بھائیو یہ سارا دن ساری بیٹی اپنے گھر میں بیٹھ کے انڈین چینلوں سے دیکھتی پئی ہے، ساڈا یہ الیکٹرانک میڈیا سانو کی دکھا رہا ہے؟ 2 منٹاں دیا خبروں کے بعد 10 منٹ بے حیائی، اور انہاں خبروں والے چینلوں کے جو کچھ چل رہا ہے کی سانو دکھایا جا رہا ہے؟ ساری بیٹی اپنے گھر میں دیکھتی ہے اس ڈرامے کے اندر نو دا تے سس دا آپس اندر رولا، آپس اندر معاملات، وہ پھر کی ہوتا ہے؟ یہ کوئی چیز جڑی ہے وہ تربیت دے اندر دن ب دن آندی جاندی ہے، وہ ایک ایسی ذہن دے اندر پھر بات ٹھہر جاندی ہے، بہو سس نو ماں نہیں سمجھتی، سس بہو نو بیٹی نہیں سمجھتی،
ਉਹਦਾ ਨੁਕਸਾਨ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ? ਉਹਦਾ ਨੁਕਸਾਨ ਹੱਸਦਾ ਵਸਦਾ ਘਰ ਜਿਹੜਾ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। تو میرے محترم بھائیو یہ سارا بگاڑ کیوں ہے؟ دین تو دوری. شادیاں کے رسومات کیوں ہوندیاں نے؟ دین تو دوری. تے میں احباب دے کولوں یہ امید رکھنا کہ کل جدو برات جائے تے میں امید رکھنا انشاءاللہ یہ ایسا کوئی حرکت نہیں کرن گے جس دے نال اللہ رب العزت دی ناراضگی نوازتے مقدر بنے اور نبی صلی اللہ علیہ وسلم دی سنت دی مخالفت ہوئے اور مسلک حقہ اہل حدیث دی روشن پیشانی تے داغ لگے. میں امید کرنا یہ پروگرام کروان دا درس قرآن کروان دا پھر ہی فائدہ ہے جے تے عمل کیتا جائے. تے جے برکت واسطے درس قرآن کرا رہا ہے تو سویر کو اپنی مرضی کر لئی تو میرے محترم بھائیو ایسی دوگلی پولیسی اور ایسی منافقت کا اسلام قائل نہیں. مسلمان ذوالوجہ نہیں ہویا کرتا. دو رخی اسلام کدے نہیں پسند کرتا. مومن بندہ ان کی نکیل اللہ کے ہاتھ اندر ہوندی ہے. مومن بندہ جو کچھ کرتا ہے قرآن و حدیث کے مطابق کرتا ہے. ان کا مقصد اپنے رب دی رضا ہوتا ہے اور اپنے نبی دی سنت کا احیاء ہوتا ہے. اللہ رب العزت ہم ایسے مسلمان بنا دے. کیوں جی سنو کے بیٹھ کے انشاءاللہ میں عنوان عرض کر لگا کہ مثالی گھرانہ وجود وچ کیویں آندا ہے. مثالی گھر کیویں وجود وچ آ سکتا ہے؟ کیونکہ ایک ساڈے بھائی کی شادی ہے تو میں چند رہنما اصول دس دینا انہوں نے اگر اپنایا جائے گا تو انشاءاللہ یہ دنیا کے اتنے ہی میاں بیوی کی جڑی زندگی ہے دنیا کی جنت کا منظر پیش کرے گی. اللہ رب العزت سب سب قرآن و حدیث کو اپنی اصلاح کروانے کی توفیق عطا فرمائے. سورہ البقرہ دی آیت نمبر 228 میں احباب کے سامنے تلاوت کی ہے. اس کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا کائنات خالق و مالک و داتا نے اعلان فرمایا وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلَهُنَّ مِثْلُ الَّذِي اللہ رب العزت فرماندے جویں انہاں مرداں تے انہاں عورتاں اُتے حق نے ایویں دستور دے مطابق انہاں عورتاں تے انہاں مرداں اُتے حق نے وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَاتٌ. اللہ فرماندے اسی مرداں عورتاں اُتے ایک درجہ فضیلت عطا فرمائی ہے. اے میرے پیارے بھائیوں اس آیت طیبہ دی تفسیر میں کراں تے جناب نوں شک ہو سکدا ہے کتے مولوی صاحب اپنے کولوں تے بات نہیں کر گئے. اس آیت طیبہ دی تفسیر و توضیح اسی نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیاری زبان نبوت دے وچوں سماعت کر لینے ہیں. توجہ کرنا ذرا جامع ترمذی اٹھا کے دیکھنا کتاب الرضاع دی 1163 نمبر حدیث ہے اور سنن کبریٰ نسائی دی حدیث نمبر 9169 پڑھ کے دیکھ لینا اور سنن ابن ماجہ کتاب النکاح دی حدیث نمبر 1851 ہے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الا ان لکم علی نساء نبی صلی اللہ علیہ وسلم فرماندے اے میرے امتیو توجہ نال سن لو خبردار ہو کے غور و فکر کر کے غور نال سن لو خبردار ہو کے سن لو ان لکم علی نسائکم حقا تواڈے مرداں دے تواڈیاں عورتاں تے حق نے تواڈیاں عورتاں تے حق نے وَلِنِسَائِكُمْ عَلَيْكُمْ حَقًّا
تواڈیاں عورتاں تے اور تواڈیاں عورتاں دے تواڈے اُتے حق نے، خامند دا بیوی اُتے حق اور بیوی دا اپنے خامند اُتے حق ہے۔ اللہ اکبر۔ یہ کس نے بیان فرمایا؟ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے۔ اللہ دے قرآن نے فرمایا خامند بیوی دے ایک دوسرے اُتے حق نے، جویں مرداں دے عورتاں اُتے حق میں عورتاں دے مرداں اُتے حق۔ نبی صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا جویں مرداں دے عورتاں اُتے حق میں عورتاں دے مرداں اُتے حق، جویں خاندان دے بیویاں اُتے حق میں بیویاں دے اپنے خاندان اُتے بھی کچھ حق نے۔ اللہ اکبر۔ مثالی گھرانہ کیویں بن سکدا ہے جدوں میاں بیوی دوویں ایک دوسرے دے حقوق دی پاسداری کرن، ایک دوسرے دے حقوق دا خیال کرن، ایک دوسرے دے حقوق دی ادائیگی کرتے رہن۔ میرے پیارے بھائیو، پھر گھر دے اندر کدے بھی نہ چاکی دی صورت نہیں بنیا کر دی، گھر دے اندر کدے بھی بد امنی نہیں آیا کر دی، گھر دے اندر کدے بھی بے چینی نہیں آیا کر دی، گھر دے اندر کدے بھی شیطان نو اللہ اکبر فتنہ بپا کرنے دا موقع نہیں ملتا۔ یاد رکھو خامد بیوی دے حقوق تین طرح دے نے، تین طرح دے۔ بعض وہ حقوق نے جڑے خامد اور بیوی دے آپس اندر مشترکہ نے، سانجے نے، جنہ کو حق خامد نے ادا کرنا ہے انہاں کو برابری تے عورت نے بھی ادا کرنا ہے۔ بعض حقوق خامد دے عورت دے ذمہ علیحدہ نے، اور بعض حقوق عورت دے خامد دے ذمہ نے۔ میں رہنما اصول دسن لگا کہ ازدواجی زندگی نو بہترین کیویں بنایا جا سکتا ہے، مثالی گھر کیویں وجود میں آ سکتا ہے، مثالی خاندان کیویں بن سکتا ہے۔ پہلا اصول جڑا خامد اور بیوی دونوں نے اس کا خیال کرنا ہے، پہلا حق میاں بیوی کا ایویں سمجھ لو عام زبان کے اندر، پہلا اصول امانت داری۔ میاں بیوی دونوں ایک دوسرے دے امین نے، کوئی کسی بھی خیانت نہ کرے معمولی چیز دے اندر بھی۔ خامد اپنی بیوی دے راز اپنے دوستوں پر بیان نہ کرے، اور بیوی اپنے خامد دے راز اپنی سہیلیاں کے بیان نہ کرے، حتیٰ کہ اپنے خامد دیا کمزوریاں اپنے والدین بہنا بھائیاں کے بھی بیان نہ کرے۔ سب تو پہلا اصول مثالی گھرانہ وجود میں لیان واسطے آ کہ میاں بیوی ایک دوسرے دے امانت دار نے، ایک دوسرے دے امین نے، تے امانت داری دا خیال کرنا۔ کیوں؟ اگر امانت داری دا خیال نہ کیتا گیا تو قیامت والے دن سب تو بڑی بددیانتی ہوئے گی جڑی میاں بیوی ایک دوسرے نال کرن گے۔ میرا فتویٰ نہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے، توجہ کرو ذرا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی پیاری حدیث سماعت فرمانا، صحیح مسلم کتاب النکاح ہے، حدیث نمبر 3543 پڑھ کے دیکھنا۔ جناب سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ حدیث راوی عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان فرماندے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ان من اعظم الامانۃ عند اللہ یوم القیامۃ الرجل یفضی الى امرأته وتفضی الیہ ثم ينشر سرها۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے، قیامت والے دن
سب تو بڑی بددیانتی، سب تو بڑی خیانتیں ہوئے گی کہ خامن تنہائی اندر اپنی بیوی کو بیٹھا، بیوی اپنے خامن کو بیٹھی، خامد نے اپنی بیوی دے راز اپنے دوستاں اندر بیان کر دیتے اور بیوی نے اپنے خامد دے نال تنہائی اندر گزرے لمحات اپنی سہیلیاں کے بیان کر دیتے۔ میرے پیارے بھائیو، نبی صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں سب تو بڑی بددیانتی اور خیانت ہے۔ یہ بھی ہو رہا ہے کہ نہیں ہو رہا ہے سارے معاشرے کے اندر؟ اللہ سارے معاشرے دی اصلاح فرما دے۔ کتنی بڑی خیانت شادی دے چند دن بعد ہی معرض وجود میں آ جایا کرتی۔ اللہ سارے نوجوان نسل دی اصلاح فرما دے۔ میرے بھائیوں، میرے بزرگوں، دوستوں، اگر وہ بھائی موجود ہے جس کی شادی ہے وہ بھی توجہ نہ سنے، تو اپنی جو تیری بیوی بننے والی ہے اس کا امین ہے، اس کا رازدار ہے، اسے ہر عیب اور خوبی اسے تو پردہ پانا ہے، مطلب کوئی عیب بھی تو اور اس دن تنہائی اندر گزرے لمحات قطعی طور پہ اپنے دوستاں کے بیان نہ کری، نہیں کہ اللہ دی نظر اندر تو سب تو بڑا خائن اور سب تو بڑا بددیانت بن جائے گا۔ اپنی بیٹیاں دی تربیت کرو۔ اسی دنیا جہان دے طریقے سلیقے اپنی اولاد کو سکھا دینے ہیں، اگر نہیں سکھا دے دین نہیں سکھا دے۔ ڈرامے، فلماں، ناچ گانا اسی وچ بیٹھ کے بیٹیاں کا دیکھنا برداشت کر لینے ہیں، وہ تو سانو حیا اور شرم نہیں آتی۔ سانو اگر سانگی شرم آتی تے نبی صلی اللہ علیہ وسلم دیا سنتا اپنی بیٹیاں کو دسن لگے آتی ہے، اپنی بیٹی نو فرض غسل دے مسائل دسن لگے آتی ہے، اپنے بیٹے اور بیٹی نو پاکی پلیتی دے مسائل سکھان لگے آتی ہے۔ دنیا جہان دی کسے بات اندر سانو شرم نہ آئی، اگر شرم آڑے آئی تو اللہ دے دین واسطے ہے۔ کیسے سی مسلمان سمجھنے کی کوشش کرو میرے پیارے بھائیو۔ یہ پیغام اپنے دلوں سے لکھ کے جاؤ، کل تسی اپنے بیٹے اور بیٹیاں کی شادیاں کرو گے، بعض کر چکے نے بعض نہیں کردیاں نے، انہوں نے جا کے سمجھاؤ بیٹا اج میں آ حدیث سن کے آیا، بیٹی اج میں آ حدیث سن کے آیا، اپنی بیویاں دسو اللہ دی بندی اج میں درس قرآن اندر آ حدیث سن کے آیا نبی صلی اللہ علیہ وسلم دی، اگے اپنے کو جے کوئی بھول چوک دے اندر کچھ ہو گیا ہے اللہ سانو معاف کرے، سی آپ کو معافی مانگنے آئندہ واسطے اپا ایسا غلطیاں نہیں کرنی۔ اللہ سارے معاشرے کے نوجوانوں کی اصلاح فرمائے، ساڈیاں بہناں اور بیٹیاں کی اصلاح فرمائے۔ پہلا اصول گھر نوں بہترین گھرانہ بنانے والا اور میاں بیوی دا جڑا سانجھا حق ہے، ایک دوسرے کے امانت دار نے، کوئی کسی دی اس امانت اندر خیانت کا ارتکاب نہ کرے۔ یہ خامد اپنی بیوی نال قرآن سے گل کر لیتا ہے تو اونی دیر تک انہوں کوئی مسئلہ بنیا رہتا ہے جنی دیر تک جا کے آدھی امی نو نہ دس لے جب بہنوں نہ سنا لے، یا کم از کم نال دی ہمسائی دے کان وچ جا کے خبر نہ پہنچا لے۔ اگر خامد دے اگے کوئی بیوی رونا راز والی بات بھی ہو گئی ہے کہ انہوں بھی اتنی دیر تک ٹینشن لگی رہی جنی دیر تک جا کے بیبے کا گوڈا پھڑ کے دسنا تیری نو آ جائیں پہ آتی سی، یا کسی دوست بیلی کو جا کے جنی دیر تک سنا نہ لگے۔ میرے بھائیو یاد رکھو میاں بیوی ایک دوسرے دے امانت دار نے، معمولی چیز اندر بھی اسلام نے خیانت برداشت نہیں کی تھی۔ اور سنو، کوئی عورت اپنے خامن کا مال اس کی اجازت کو بغیر صرف نہیں کر سکتی، میرا فتویٰ نہیں، پیارے نبی صلی اللہ علیہ وسلم کی مبارک حدیث ہے۔ جامع ترمذی کتاب الزکات حدیث نمبر 670 پڑھ کے دیکھنا۔ عن ابی امامۃ الباہلی رضی اللہ تعالی عنہ قال سمعت النبی صلی اللہ علیہ وسلم عام حجۃ الوداع يقول
نبی صلی اللہ علیہ وسلم کو سنیا آپ نے اپنے حج دے خطبے دے اندر ارشاد فرمایا لا تنفق امرأة شيء من بيت زوجها إلا بإذنه. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کوئی بی کوئی عورت اپنے خامن دے گھر دے وچوں اس دی اجازت تو بغیر اس دا مال خرچ نہ کرے. کوئی چیز اس دی اجازت تو بغیر پڑولے دا دروازہ نہ کھولے. اس دی اجازت تو بغیر اس دا مال کسے نوں پیش نہ کرے. اپنے خامن دی اجازت تو بغیر ایک کام نہ کرے. ایک کون کہہ رہا نبی صلی اللہ علیہ وسلم دا عظیم فرمانے علی شان ہے. اے میرے پیارے بھائیو دیکھنا ذرا آج میری بہن کی کردار ادا کر رہی. پیسے جناب خامن دی کمائی لے سنبھال کے رکھے تھوڑی تھوڑی بچت کر کے جوڑے گھر دی کوئی چیز بنائی اور آکیا امی لے کے دیتی ابو لے کے دیتی باجی دے گی پائی نے بھیجی ہے. اے میری بہن اگر تیرے اندر ایسا کوئی کردار موجود ہے پیسے تو پنڈ دے سنیارے نو جمع کروائے ماں دے پنڈ جا کے اپنے ماں باپ دے پنڈ اندر جا کے سنیارے نو پیسے تو جمع کروا کے آئی. اپنی خامن دے پیسے جوڑ کے اتے بھیج دی رہی. کناں دے وچ والیاں اور گندے پا لے ہاتھ وچ انگوٹھی پا لی گلے دے وچ ہار پا لیا اور سہرا کناں دے سر بن دتے. اے امی جان نے لے کے دتے اے میرے بھائی جان نے لے کے دیتے. اے میری بہن اگر تو ایسی حرکت کرے گی تے تو اپنے خامد نال خیانت ارتکاب کر رہی ہے. یہ خامد دی خیانت ہے. اسلام اس بات دی اجازت نہیں دیندا. کپڑے جناب سوٹ خامد دی کمائی دا خریدیا اللہ اکبر کریڈٹ والے دین اور پینا پائیاں نو دے دیتا. یہ اپنے خامد دی بہت بڑی خیانت ہے. خود پیسے جوڑ کے استری اور واشنگ مشین خرید لئی. آکھیا امی نے لے کے دیتی میں تنگ ہوندی سامان ہے کہ میری تی تنگ ہوندی میں اس نے سامان لے دیواں. اے میری بہن اگر تیرے اندر ایک کمی موجود ہے یہ تیرے خامن دی خیانت ہے. یاد رکھ لوی کل قیامت والے دن اللہ دے دربار اندر اس کا جواب دینا ہوئے گا. اگلی حدیث سن لے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے عورتاں نوں مزید نصیحت فرما دیتی کوئی کسے دی خیانت نہ کرے. توجہ فرما لینا ذرا. صحیح مسلم کتاب الحج دی حدیث نمبر 2950 ہے اور جامع ترمذی کتاب الرضاع دی 1163 نمبر حدیث پڑھ کے دیکھنا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فحقكم علیہن الا یؤتین فرشکم من تکرہون ولا یأذن فی ارشاد فرماندے کوئی بی بی اپنے گھر دے اندر اپنے خامن دی ناپسندیدہ شخصیت نو آنے دی اجازت نہ دے. اپنے خامن دی مسند دے اتے ایسے شخص نو بیٹھن دی اجازت نہ دے جس نو خامن پسند نہیں کردا. جس کرسی اتے خامد بیٹھ دے جس مسند اتے خامد بیٹھ دے جس بستر اتے خامد سون دے جس جگہ تے خامد بیٹھنا پسند کر دے اتے کسی ایسے بندے نو بیٹھنے دی اجازت نہ دیوی جس جڑا بندہ تیرے خامد نو اچھا نہیں لگدا جس نو تیرا خامد پسند نہیں کردا اس نو تو اپنے گھر دی دہلیز پار کرن دی اجازت نہ دیوی. اگر کرے گی تے تیرے خامد دی خیانت بن جائے گی. اے تیرے خامن دی خیانت بن جائے گی جس دا تینوں کل قیامت والے دن اللہ دے دربار اندر جواب دینا پے گا. اے میری بہن اس بات نو اپنے ذہن وچ لکھ کے لے جا. کوئی بھی ایسا شخص چاہے جڑا کوئی قریبی رشتہ دار ہی کیوں نہ ہوئے کسی
کسی شرعی عذر دی وجہ تو تیرا خامد اس نو پسند نہیں کرتا، تو اپنے خامد دی پسند نو اپنی پسند بنائے گی، پھر تیرا گھر مثالی گھر بنے گا۔ خامد دی پسند نو اپنی پسند بنائے گی، پھر گھر مثالی بنے گا۔ اے میرا منہ بولیا ویر ہے، میں عمرہ کرن گئی سا، اتنے میرا پتر بن گیا سی، عمرہ کرن گئی سا تو اتنے میرا لالا بن گیا سی، عمرہ کرن گئی سا تو اتنے میرا بھرا بن گیا سی، انہیں ساریاں زیادہ آپ ہی مینوں کرائیاں نے۔ یہ کتوں دی رشتے داری آ گئی، عمرے دا بھرا بن گیا۔ یہ حج کرن گئی سا میدان عرفات میرا بھرا بن گیا سی، یہ میرے گروپ دے وچ میرے نال حج کرن واسطے عمرہ کرن واسطے گیا، اس واسطے میرا بھرا بن گیا۔ نہ میری بہن تیرا بھائی وہ ہے جڑا تیرا نام رل کے جنمے یا جس نے تیرے نام رل کے دودھ پیتا ہے، تیرا وہ بھائی ہے، باقی سب تیرے واسطے غیر محرم ہے۔ ایسے منہ بولے بھائی نو، کزن نو، مامے چاچے پھپھی ماسی دے بیٹے نو، اور منہ بولے مامے چاچے نو گھر دے اندر آمن دی کوئی اجازت نہیں دے سکتی، کیوں اسلام منع کر دینا چیزاں تو، اسلام نے چیزاں تو منع کرتا ہے۔ اللہ رب العزت سانو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ پہلا اصول میں دسیا ہے، جس اصول دا خیال خامد اور بیوی دونوں نے رکھنا ہے کہ ایک دوسرے کی خیانت نہیں کرنی۔ دوسرا اصول، ایک دوسرے دے نال محبت کرنی، ایک دوسرے نال محبت کرنی، محبت والا رویہ رکھنا ہے۔ جدوں خامد اور بیوی ایک دوسرے نال محبت اور رحم والا جذبہ رکھن گے، محبت اور شفقت کا معاملہ کرن گے، پھر اس آیت طیبہ دے مصداق بن جان گے۔ سورہ روم پڑھ کے دیکھ لینا، آیت نمبر 21 کے اندر کائنات خالق و مالک و داتا نے ارشاد فرمایا، وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً۔ اللہ فرمان دی بھی اللہ دیا نشانیاں دی جو ایک نشانی ہے کہ اسی تواڈے وچوں ہی تواڈیاں بیویاں نوں پیدا کر دیتا تاکہ تسی اپنی بیویاں کول بیٹھ کے سکون حاصل کرو، اور اسی تواڈے درمیان محبت پیدا فرمائی، مودت پیدا فرمائی، شفقت پیدا فرمائی۔ میاں بیوی کے درمیان اپنی گفتار دے ذریعے، اپنے اخلاق اور کردار دے ذریعے بیوی اپنے خامد نال محبت دے جذبات رکھے، اپنے خامد دا دل جیت لوے، اور خامد اپنی اخلاق اور محبت اور اچھے رویے دی وجہ تو اپنی بیوی دا دل جیت لوے۔ اس طرح بن جان جویں ایک جان وچ دو دل نے، یک جان دو قالب بن جان ایک جسم دے اندر دو دل اللہ نے پیدا فرما دیتے۔ ایسا رویہ اختیار کرن۔ اللہ اکبر۔ اے میرے پیارے بھائیو، اگر گھر مثالی بنانا چاہتے ہو، میں پھر حکیم و طبیب نبی صلی اللہ علیہ وسلم نے دسے ہوئے دو قیمتی نسخے پیش کر دینا، جنہاں نسخیاں استعمال کر کے، جنہاں نسخیاں تے عمل کر کے خامد اور بیوی دی محبت بڑی مثالی محبت بن جائے گی۔ خاندان دے لوگ اس محبت دیاں مثالاں پیش کیتا کرن گے۔ پہلا نسخہ اپنے دل و دماغ دی ڈائری تے نوٹ کر کے لے جانا۔ اے عام آدمی دی بات نہیں، کسی مفتی دا فتویٰ نہیں، کسی عالم دا فتویٰ نہیں، یہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا فتویٰ جڑے اپنی امت دے نبض شناس طبیب سن، حاضر طبیب اور حکیم نبی سن۔ اللہ اکبر۔ اس پیارے نبی دا ترتیب دیتا ہوا قیمتی نسخہ ہے، توجہ
توجہ سماعت فرما لینا۔ سنن نبی داؤد کتاب التطوع ہے، حدیث نمبر 1308 پڑھ کے دیکھنا اور حدیث نمبر 1450 پڑھ کے دیکھنا۔ سنن ابن ماجہ اٹھا کے دیکھ، کتاب اقامت الصلاۃ بھی حدیث نمبر 1336 ہے، اور سنن نسائی کتاب قیام اللیل دی حدیث نمبر 1610 پڑھ کے دیکھ۔ مستدرک حاکم من صلاۃ کتاب من صلاۃ کتاب من کتاب صلاۃ التطوع پڑھ کے دیکھ لینا، جلد 1 صفحہ نمبر 456 ہے، حدیث نمبر 1164 نکل آئی۔ اپنے دل و دماغ تے نقش کر ذرا میرے پیارے بھائی، کتنی قیمتی بات ہے۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اور کتنی قیمتی بات بیان فرمائی، رحم اللہ رجلا قام من اللیل فصلى وأيقظ امرأته فإن أبت نضح في وجهها الماء۔ اللہ تعالیٰ اس خامد تے رحم فرمائے، اس خامد تے اللہ دی رحمت نازل ہوئے جڑا خامد رات نو بیدار ہوندے، تہجد دے وقت بیدار ہوندے، نماز تہجد ادا کر دے، اپنی بیوی نو جگاندے، آندے اللہ والیے بیدار ہو جا، اللہ والیے اٹھ جا، نماز تہجد دا وقت ہو گیا، کائنات دے رب نو منانے دا وقت آ گیا۔ اج دا مسلمان ڈیوٹی تے جانا ہوئے، اپنی روٹی ٹائم نال پکان واسطے رات دے 3 بجے بھی بیوی نو اٹھا لیندے، بیوی اٹھ پیندی، اللہ اکبر، اپنی ضروریات واسطے جدو مرضی بیوی نو اٹھا لیندے، لیکن نہیں اٹھاندا تے اللہ دی عبادت واسطے نہیں اٹھاندا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے بندہ اپنی بیوی نو جگاون دی کوشش کردا ہے، بیوی جاگ دی نہیں، جاگن تو انکار کر دیندی ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، نضح فی وجہہ الماء، پانی دا برتن پھڑ دے، بڑی محبت نال اپنی بیوی دے منہ تے پانی دے چھٹے مار کے اٹھان دے، پانی دے چھٹے مار کے اٹھان دے، آندہ اللہ والیے اٹھ جا، اللہ اکبر۔ اگے سننا ذرا، نبی صلی اللہ علیہ وسلم نے کرما والی بیوی واسطے بھی رحمتی دعا فرمائی، وَرَحِمَ اللَّهُ امْرَأَةً قَامَتْ مِنَ اللَّيْلِ فصلت وأيقظت زوجها فإن أبى نضحت في وجهه الماء۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے، اللہ اس بیوی اتے بھی رحم فرمائے جیڑی بیوی رات نو بیدار ہوندی، اپنے خامد نو جگان دی، نماز تہجد ادا کر دی، رات نو نماز پڑھ دی اور اپنے خامد نو جگان دی، اللہ والے بیدار ہو جا، اللہ نو منان دا وقت آ گیا، نماز دا وقت ہو گیا، خامد اٹھن تو انکاری ہے، خامد اٹھن تو انکار پیا کر دے، بیوی کی کر دی، پانی وچ ہاتھ وچ پانی دا برتن پکڑ دی ہے، ہتھاں وچ پانی دا جگ پکڑ کے، پانی دا برتن اپنے ہتھاں وچ پکڑ کے، اپنے خامد دے منہ تے پانی دے چھینٹے مار کے اپنے خامد نو اٹھا دی ہے۔ پھر نبی نے فرمایا، اللہ ایسے جوڑے اتے اپنی رحمت نازل فرمائے۔ دیکھنا کتنی قیمتی دعائی میرے نبی صلی اللہ علیہ وسلم نے امت نو دیتی، کیسی قیمتی نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو محبت اور شفقت پیدا کرنے والی اے عظیم گولی عنایت فرمائی۔
جڑا اللہ اکبر جوڑا اس گولی نو کھائے گا اور ہضم کر جائے گا، محبتاں ہی محبتاں ہو جان گیاں۔ بیوی اور خامد ایک دوسرے پہلے بڑی محبت کرتے ہون گے، لیکن اس نسخے اتے عمل کرن تو بعد انہاں دی محبت نو مزید چار چن لگ جان گے۔ اگر مثالی گرانا بنانا چاہتے ہو، اپنی بیویاں نو روٹی ٹکر واسطے تے اٹھا ہی لیندے ہو، گوئے کوڑے واسطے تے ٹائم نال اٹھا ہی لیندے ہو، کدے اپنی بیوی نو نماز واسطے بھی آواز مار کے عظیم فضیلت دے حقدار بن جاؤ۔ اللہ اکبر۔ دوسرا نسخہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پیش فرمایا، کیونکہ تیجی چیز مینوں نہیں آتی، نہ ہی وہ تیجی چیز دین ہے، تو ایویں مولویاں نے سانوں کھیڑے لایا، بس ٹھیک ہے ٹائم پاس ہو جاتا، وقت سارا ضائع کرتا ہے۔ قرآن اور حدیث ہی دین ہے، بس تیسری چیز دین نہیں۔ تے مینوں فقیر نوں طالب علم نوں صرف دو چیزاں ہی آندیاں، اللہ قبول فرما لے۔ وہ جنیاں تری سنتے جاؤ، میں اللہ کی توفیق نال سناتا جاواں گا انشاءاللہ، لیکن کوشش کرا کہ تھکاونا مقصد نہیں، سمجھانا مقصد ہے، بات میں جلد از جلد جڑا ختم کر لیا جائے، اللہ قبول فرمائے۔ دوسرا نسخہ، قیمتی نسخہ، جڑا نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے میاں بیوی کے اندر محبت پیدا کرنے والا جڑا قیمتی نسخہ دوسرا بیان فرمایا۔ سنن نبی داؤد کتاب التتبع حدیث نمبر 1309 اور 1451 ہے۔ سنن ابن ماجہ کتاب اقامت الصلاۃ حدیث نمبر 1335 پڑھ کے دیکھ لینا۔ مستدرک حاکم کتاب التفسیر جلد 2 صفحہ نمبر 453 دی حدیث نمبر 3561 پڑھ کے دیکھ لینا۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا ایقظ الرجل امرأته من الليل فصليا دو رکعتاں نماز پڑھ لیندے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، انہاں نماز دو رکعتاں پڑھی، لیکن اللہ رب العزت انہاں دو خوش قسمت جوڑیاں دا، میاں بیوی دے جوڑے دا نام انہاں لوگاں وچ لکھ دیندا جڑے سب تو زیادہ اللہ دا ذکر کرنے والے مرد تے عورتاں نے۔ سب تو زیادہ اللہ دا ذکر کرنے والے خوش نصیب مرد اور عورتاں اندر اس جوڑے دا نام لکھ دیتا جاندا ہے قیمتی نسخہ کے نہیں؟ عمل ہوئے گا؟ جی میری کو باجی سنتی پئی تے سویرے وہ نیکی لینا چاہے تو غصہ نہ کرے یار، ماتا ہو تیری ایڈی جرم مولوی کیا دے ہوندے نے، جدوں ایویں مولوی دی گل سن کے میرے تے پانی دا جگ چ روڑے تے پھڑ کے بیچاری مارنا کٹنا شروع کر دے، یہ کام نہیں کرنا۔ باجیو جی میرا کوئی ویر، میرا کوئی چاچا، میرا کوئی بابا، میرا کوئی بھائی محبت کا اظہار کرن لگا پانی دا چھٹا منہ دے مار دے رہے تے غصہ راضی کرن دی ضرورت نہیں، لا تیری ہن پلا عمر ہے، تو مینوں ایویں پیا اٹھانا ہے سویرے ایڈی ٹھنڈ وچ میرے منہ تے پانی دا چھٹا مارتے ایویں دی گل نہیں کرنی۔ یہ محبتاں مداون والے نسخے نے، اللہ دی قسم بندے دی عمر بھاویں 100 سال کیوں نہ ہو جائے، میاں بیوی کا جڑا رشتہ اور تعلق ہے، کائنات اندر ایسا تعلق اور رشتہ اللہ نے اور بنایا ہی کوئی نہیں۔ ماں بیٹے کا جڑا رشتہ ہے بڑا عظیم رشتہ ہے، لیکن ماں بیٹے کا وہ تعلق نہیں ہو سکتا جڑا تعلق میاں اور بیوی کا ہو سکتا ہے۔ لہذا یہ رشتہ جڑا ہے ماں بیٹے کے رشتے نالوں بھی عظیم رشتہ ہے۔ اسی نو صرف بیوی نو پیر دی جُتی سمجھ لیا تے خامد نو نکھٹو سمجھ لیا، ساڈیاں بہناں نے
نہ میری بہنوں میں اگے انشاءاللہ پیش کراں گا تیرا خامد کتنا قیمتی ہیرا کتنا قیمتی تحفہ رب نے تینوں دیتا ہے، اور میرے بھائی تیری بیوی کتنا قیمتی گلدستہ کتنا قیمتی تحفہ اللہ رب العزت نے بیوی کی صورت اندر پیش کر دیتا ہے۔ لہذا ایک دوسرے کی قدر کرنی سیکھو۔ کتنے اصول ہو گئے؟ دو۔ پہلا کہنا بولے جو ذرا، پہلا دیانتداری، خامد میاں بیوی ایک دوسرے دے امین ہوندے نے، ایک دوسرے نال خیانت نہیں کرنی۔ دوجا کہڑا دسیا؟ ایک دوسرے نال کی کرنا؟ محبت کرنا۔ تیسرا نسخہ ایک دوسرے تے اعتماد کرنا۔ کی کرنا؟ اعتماد کرن۔ کوئی کسے ہوتے بد اعتمادی اور بد زنی نہ کرے، ایک دوسرے نو شک دی نگاہ نال نہ دیکھے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی پیاری حدیث صحیح مسلم کتاب البر والصلہ حدیث نمبر 6536 پڑھ کے دیکھنا ذرا۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماتے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ایاکم والظن فإن الظن اکذب الحدیث، بدگمانی تو بچو، ایک دوسرے اتے شکوک و شبہات کرن تو بچو، کیونکہ بدگمانی سب تو بڑا جھوٹ ہے۔ اے میری بہن اپنے خامن دے بارے بدگمان نہ ہویا کر۔ جدوں دا تو ماں دے گوڈے تو اٹھ گیا ہے ادوں دا تو میرے والے بڑیاں عجیب نظراں نال دیکھ رہے ہیں۔ ماں کو ہو کے آ جانا تے مینوں مارنا شروع کر دینا، تیرا رویہ ہی تبدیل ہو جاتا ہے۔ بہناں دے گوڈے نال اٹھ کے آنا تے تیریاں نظراں ہی پھر جاندیاں نے۔ تو جدوں پیکیاں تو چکر لا نہیں تیرے تکلے بھی کیوں ہو جاندے، تسی تے ممران ہی نہیں ہو، تو گل سنتی نہیں ہو، تیری پتہ نہیں طبیعت کس طرح ہو جاندی، تیری ماں تینوں چکدی، تیریاں بہناں تینوں چکدیاں۔ یہ کچھ ہو رہا ہے ساڈے گھراں دے وچ، دن رات ہو رہا ہے، یہ کچھ ہی ہے نا جی۔ اللہ دی قسم یہ تعلیم ساڈے دین دی تعلیم نہیں، ایک کفار دے انہاں ڈرامیاں فلماں ڈائجسٹاں دا پھیلایا ہوا زہر ہے، جڑا اج دی میری بیٹی پڑھ پڑھ کے ناول اور ڈائجسٹ اور ڈرامے تے فلماں دیکھ دیکھ کے ہندو دا کلچر سکھ دا کلچر دیکھ دیکھ کے اپنی دنیا بھی برباد کر بیٹھی، آخرت بھی برباد کر دی گئی۔ اسلام دی تعلیم نہیں۔ یاد رکھ تیرے خامد دی ماں نے بڑے دکھ جال کے بیٹا پیدا کیتا تے بڑیاں تکلیفاں جال کے انہوں پال کے تے پھر تیرے سر دا تاج بنایا ہے۔ آج دعا نہیں ہے، یہ دی کل مالک میں ہی بن گئی، ماں جاوے پاسے، پیو جنہیں لکھ دورا کر لیا پتر نو پڑھاون لگیا، اپنا زمین پانڈا تک ویچ دیتا ہے پتر دی تعلیم پوری کرن لگیا، انہیں گرمی سردی دی تمیز نہیں کی تھی، رات دن دی تمیز نہیں کی تھی، سبا تے موزیک جانوراں دیاں سیڑھیاں تے قدم رکھ رکھ کے چلدا رہا ہے، اپنے اس دبتے جگر نو اپنے جگر دا خون پلا پلا کے انہیں پروان چڑھایا ہے۔ آج پیو کول بیٹھا تے چنگا نہیں لگتا؟ نہ میری بہن تم ہی تے کسے دی بیٹی ہے نا، جویں تینوں آدھی ماں چنگی لگدی، آدھا ابا چنگا لگدا ہے، ان دے وچ بھی رب نے دل رکھا ہے، ان دا بھی ابا ہے جو بھی امی ہے، انہوں خود کیا کر اللہ والیا، اے اپنے ماپے نے انہاں دی خدمت کریا کر، انہاں دی عزت کریا کر، انہاں دے قدماں تھلے رب نے جنت رکھ دیتی ہے، تے جیڑی ماں دے قدماں تھلے جنت ہے، اس جنت جان دا جڑا بوا ہے پیو ہے، اوندا مین گیٹ باہر پہ کدی امی امی کر دے نا ٹر جایا جے بابا بھی کریا کرو، جے ماں دے پیراں تھلے جنت ہے، اس جنت دا دروازہ رب نے ابا بنایا، ابا باپ، تے جے ابا روسیا دا ماں نوں منائی رکھیا تے جنت جاؤ گے کیویں؟ گیٹ نوں تے تالا لگا ہونا ہے، تالا بھی کھولو، ابے نوں بھی راضی کریا کرو، ابے دا بھی منہ متھا چوم کے سینے لایا کرو۔ اللہ دی قسم انہاں نے سانوں بڑے ویلاں نال پالیا ہے، بڑیاں تکلیفاں جال کے سانوں پروان چڑھایا ہے،
کدے انہاں کولوں انہاں دے ناز نخرے پوچھو ابا جی کی کھانا چاہو گے، کدے انہاں بھی نال لے جا کے بازاراں وچ پوچھا کرو ابا جی آؤ تہاڈی پسند دی چادر لے کے دیاں، امی جی آؤ تہاڈی پسند دی چادر لے کے دیاں، تہاڈی پسند دا سوٹ لے کے دیاں، ابو جی آؤ اج تانوں فلاں ہوٹل چوں کھانا کھوا کے لیاواں۔ ماپیاں نوں لجایا کرو، اپنے وہ بچپنے یاد کریا کرو اس بچپن اندر انہاں ماپیاں ساڈے نال کی سلوک کیتا ہے، انہاں دوواں دی سیوا کریا کرو۔ تے میری بہن متھے تے تریڑیاں نہ لے کے آیا کر، اینوں ماں نوں بھی ملن دے، باپ نوں بھی ملن دے، اینوں پیراں دے سر تے بھی ہاتھ رکھن دے تے بھراواں دا بازو بنن وی دے، کیونکہ بھراواں دیاں باہاں ہوندے نے کہ نہیں؟ ہاں جی، تے پینا جنہاں پینا دے سر تے بھرا نہ ہون انہاں پینا دا بھی کوئی حال دنیا تے نہیں ہوندا، سمجھائی؟ تے میری بہن انہاں بھراواں نوں پینا دے سر تے ہاتھ رکھن دے، بھراواں دے باں بیلی انہاں نوں بنن دے، تینوں اللہ اجر دے گا۔ اور میرے بھائی تیری خاطر اپنی سہیلیاں چھڈ آئی، اپنا پنڈ چھڈ آئی، سینکڑے کلومیٹر سفر کر کے تیرے کول آ گئی، ماں دی محبت چھڈی، بہناں دی محبت چھڈی، سہیلیاں دی محبت چھڈی، تیرے گھر دی زینت بن کے تیرے کول آ گئی۔ جے کدے ماپیاں دے جان دا خیال دل وچ لیاوے تے محبت نال خود چھڈ کے آیا کر، خود جا کے ملا کے لے آیا کر۔ ماں کول واپس آوے تے کدی نہ کیا کر ماں کول واپس آنی تے تیری یہ حالت ہو جاتی، بہناں نوں میلے تیریاں بہناں تینوں چکدیاں، تیرے بھرا تینوں چکدے نے۔ میرے بھائیو کوئی کسی دا گھر اجاڑن دی کوشش جڑا وہ نہیں کرتا، جنہاں گھر اجاڑن دی کوشش کی جائے وہ خود سیاح بندہ گھر اجڑتا ہے نہیں، انہوں خود میری بہن تینوں خود نوں کملی نہیں بننا چاہیے، میرے بھائی تینوں بھی کملیاں نہیں بننا چاہیے، عقل مندی اور دانش مندی دا ثبوت پیش کر۔ لہذا کوئی کسی دے بارے ذہن اندر بدگمانی پیدا نہ کرے۔ بعض خامد ایویں شکی ہوندے نے، آن کے تے بیویاں دے موبائل چیک کرن گے تے انہاں دے جناب میسج چیک کرن گے، انہاں دے جناب ایویں کانیاں اکھاں نال ویکھی جان گے تے ایویں انہاں دے تے نظراں رکھدے پھرن گے۔ جے اعتماد ہی نہیں تے پھر بیوی کہاں دی؟ اسی ایویں شکوک و شبہات دی نظراں نال دیکھ دیکھ کے اپنیاں بڑیاں قیمتی خدمت گزار بیویاں بھی جڑا ہے وہ ضد چڑھا دے نے، اور بعض عورتاں ضد اندر آ کے بگڑ جاتی ہیں۔ یاد رکھے جی، جس گھر دے اندر جس ازدواجی زندگی نوں شک دا نام ڈنگ مار دے وہ کدے گھر پروان چڑھدا نہیں۔ گھر نوں بہترین گھرانہ اور مثالی خاندان بنانا چاہتے ہو تے تیسرا اصول میں دسیا ایک دوسرے تے شک نہ کریا جے، ایک دوسرے تے شک نہ کریا جے، اعتماد کریا جے، فراخ دلی دا مظاہرہ کریا جے، خندہ پیشانی دا مظاہرہ کریا جے۔ چوتھا اصول ایک دوسرے دے حقوق دا خیال رکھنا ہے، ایک دوسرے دے حقوق دا خیال رکھنا ہے۔ اللہ رب العزت نے مردان کو حکم دیتا وعاشروہن بالمعروف، اپنی عورتاں دے نال اچھی طرح زندگی گزارو، اچھی طرح زندگی بسر کرو۔ صحیح مسلم کتاب الحج دی حدیث نمبر 2950 پڑھ کے دیکھ لینا۔ حجۃ الوداع دا موقع ہے، نبی صلی اللہ علیہ وسلم اپنی امت نو آخری پندو نصائح فرما رہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے جتھے بہت ساری نصیحتاں فرمائیاں اوتھے اپنی امت نو اے نصیحتاں بھی فرمائیاں، فاتقوا اللہ فی النساء، اے میری امت دے مردو اپنی بیویاں بارے اللہ کو ڈر کے رہا جے، اپنی بیویاں بارے اللہ کو ڈر کے رہا جے۔ توجہ کرنا ذرا، فَإِنَّمَا أَخَذْتُمُوهُنَّ بِكَلِمَةِ اللَّهِ فَإِنَّمَا أَخَذْتُمُوهُنَّ بِأَمَانِ اللَّهِ واستحللتم فروجهن بكلمة الله۔ اللہ کے نبی صلی اللہ علیہ
وسلم فرماندے اپنی بیویاں بارے اللہ کو ڈرنا، کیونکہ تسی انہاں دے نال اللہ دی امان دے کے شادی رچائی ہے، اور اللہ دے کلمے دی وجہ تو تسی اپنی بیویاں نو اپنے اتے حلال کیتے، اپنی بیویاں دے بارے اللہ کو ڈر کے زندگی بسر کرنا۔ یہ تو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے مرداں نو نصیحت فرمائی، ایک اور نصیحت بھی فرمائی، توجہ نال سننا بڑی قیمتی بات ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دے مرداں نو ایک اور بڑی قیمتی وصیت بھی فرمائی ہے۔ اللہ اکبر۔ جامع ترمذی کتاب الرضاع دی 1163 نمبر حدیث ہے، اور صحیح مسلم کتاب الرضاع دی حدیث نمبر 3644 پڑھ کے دیکھ لینا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، الا واستوصوا بالنساء خیرا، اے میرے امتیوں عورتاں دے بارے میری اچھی وصیت نو قبول کرو، فإنما ہن، اے میرے پیارے بھائی توجہ کرنا بڑی قیمتی بات ہے، فإنما ہن عوالم عسیرات عندکم، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے عورتاں دے بارے میری اچھی وصیت نو قبول کرنا، اپنی عورتاں دے بارے اچھی وصیت قبول کرو، کیونکہ تسی انہاں نو اے تواڈے کول قیدی نے، اے تواڈیاں قیدی ہو چکیاں، تواڈے نکاح اندر آ چکیاں، انہاں دے بارے اچھی وصیت قبول کرو۔ اسی کہنا ساڈی جُتی دی لوگ نے، پیر دی جُتی نے، ہاں جی کتنی غلط بات ہے۔ ہندو اپنی بیوی نو اپنے پیر دی جُتی سمجھدا ہے، سکھ اپنی بیوی نو اپنے پیر دی جُتی سمجھدا ہے، مسلمان تے اپنی بیوی نو اپنے گلے دا ہار سمجھدا ہے، اپنے متھے دا جھومر سمجھدا ہے، جُتی نہیں سمجھدا۔ ایک کفار دا نظریہ ہے۔ اسلام مرداں نو حکم دے رہے ہیں عورتاں دے بارے اچھی وصیت قبول کرو، عورتاں دے بارے ڈر کے زندگی بسر کرو۔ یہ مرداں نو حکم سی، ہن عورتاں نو بھی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے عورتاں نو بھی نصیحت فرمائی ہے، حقوق عامہ دا خیال رکھنا۔ چوتھا اصول میں بیان کر رہا ہوں، عورتاں نو بھی نصیحت فرمائی۔ سنن نبی داؤد کتاب الطلاق 2226 نمبر حدیث ہے، اور جامع ترمذی کتاب الطلاق دی 1186 اور 87 نمبر حدیث ہے، اور سنن ابن ماجہ کتاب الطلاق دی 2055 نمبر حدیث پڑھ کے دیکھنا۔ عن ثوبان ان رسول اللہ قال، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، توجہ کرنا ذرا، اللہ اکبر، ایما امرأۃ طلبت من زوجها الطلاق من غیر بأس فحرام علیہا رائحة الجنہ۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑی عورت بغیر کسی وجہ تو، بغیر کسی شرعی عذر دے اپنے خامد کو طلاق منگے گی، ایسی بیوی نو جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی۔ اللہ نے ادھتے جنت دی خوشبو بھی حرام کر دیتی ہے۔ اتے میری بہن معمولی بات تو گھبرا نہ جایا کر، دکھ سکھ زندگی دا حصہ نہیں، کدے مالی خوشحالیاں بھی آ جایا کر دیاں، کدے خامد دی دیاڑی لگ جائے اللہ دا شکر کریا کر، نہ لگے تے پھر بھی اللہ دا شکر کریا کر، کدے پیسے وافر مل جان تے پھر بھی شکر کریا کر، کدے فاقیاں دے زندگی گزارنی پوے پھر بھی شکر کریا کر، کدے نواں جوڑا
الحمدللہ پڑھیا کر، کدی ایک سوٹ وچ سال ہر سال گزارنے پین تے پھر بھی الحمدللہ پڑھیا کر۔ خامن دے شکوے تے شکایتاں نہ کریا کر، خامن دی تو زندگی دی ساتھی ہے، خامن دی دکھ سکھ دی سانجھی ہے۔ ایک ہی بات ہوئی، کیسی محبت ہوئی، دکھ آیا، پریشانی آئی، تکلیف آئی، تنگ دستی آئی، بیوی طلاق دا مطالبہ کرنا شروع کر دے۔ میری بہن بیماریاں بھی زندگی دا حصہ، خامد اگر کسی وجہ تو بیمار ہے تے پریشان نہ ہویا کر، تقوی دی پہاڑ بن جا، صبر دی پہاڑ بن کے امی عائشہ دا ساتھ جنت وچ پا جا۔ اللہ اکبر۔ تنگیاں آ جان، تکلیفاں آ جان، پریشانیاں آ جان، غربتاں سر دے اتے سائے پا لین، قرضے دے بوجھ تھلے خامد دب جائے، کاروبار دے اندر کاٹے پہ جان، بیماری دا اللہ اکبر بیماری دا شکار ہو جائے، سکھ سکھ کے ہڈیاں دا پنجر بن جائے، اللہ خامد بیمار ہو جائے، موذی امراض دا شکار ہو جائے، اس اللہ والے دی خدمت کر کے جنت دی حقدار بن جان۔ اندر بے وفائیاں نہ کریا کر، اندر کو طلاق دا مطالبہ بغیر کسی وجہ تو کرنا، بغیر کسی شرعی عذر دے طلاق دا مطالبہ کر دینا بہت بڑی بے وفائی ہے۔ اے بے وفائی تینوں جنت دی خوشبو، جنت تے جانا دور دی بات، خوشبو تو بھی محروم کر دے گی۔ اج کی ہو رہا ہے ساڈے معاشرے دے اندر؟ معمولی باتاں تو اسی لوگ اپنی بیٹیاں بہناں نوں رسا کے گھر بٹھا دیندے، چھوٹیاں گلاں تو، معمولی باتاں تو سال ہر سال بیٹیاں ناراض ہو کے اپنے والدین کے گھر بیٹھیاں رہتی ہیں۔ یہ ہو رہا ہے کہ نہیں ہو رہا؟ صرف کی اچھو جچی کرنے واسطے، نک لان واسطے۔ لا پتر اسی تینوں روٹیوں تو نہیں ترائی، تو ایک کر بھی بال اتنے سٹ کے اتنے آ جا، تیرے برا گبرو جوان شیراں کر کے رب سب کچھ دیتا ہے، تو تینوں دو ڈنگ کی روٹی نہ دے سکن گی، وہ سرو شیر ہو جاتی، وہ آ جاتی ہے۔ ہوں کی ہو رہا ہے؟ ہوں بندے آ رہے ہیں، ہاں جی بچی کو لین اسی نہیں توڑنی، اسی نہیں کلامنی، ان کہا امی آ کے سارے کو معافی منگی، ان کا بعد سارے کو معذرت کرے، ان کو سارے دھی کو آ کے معافی مانگ سارے سامنے۔ ہو رہا کہ نہیں ہو رہا؟ ایسی بیٹیاں سارے ہیں کہ جا رہے ہیں اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے فرامین کے عمل کر رہے ہیں یا کہ ہندوان سکھاں کے کلچر کے عمل پہ کر رہے ہیں؟ اگر کدے ناراضگی دی بات بن جائے تے معاملات کو سلجھایا کرو، جی میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم جا کے سلجھا دے سن۔ گل سمجھ اندر آ رہی؟ تے کدے دھی دا دکھ آوے تے پیو نوں دھی نال کنڈ بھی نہیں کر دینی چاہیے۔ نبی صلی اللہ علیہ وسلم بیٹی دا دکھ آیا سی، صحیح مسلم کتاب الفضائل 6325 حدیث۔ حضرت علی رضی اللہ عنہ نے ارادہ کیتا ابو جہل دی بیٹی نال شادی دا، نبی صلی اللہ علیہ وسلم کو پتہ لگا، حضرت فاطمہ رضی اللہ عنہ نے دسیا، گئے فرمایا علی اگر تو ابو جہل دی بیٹی نال شادی کرنی ہے تے میری دھی نوں طلاق دے دے، میں اپنی فاطمہ نوں گھر لے جانا۔ کیوں؟ اللہ دے دشمن دی بیٹی اور اللہ دے نبی دی بیٹی ایک کار نہیں رہ سکتی ہیں۔ نبی نوں دھی دا دکھ آیا کہ نہ آیا؟ تے کدے دھیاں دے دکھ معاف بھی کرنے پیندے۔ اب آر میرے سوال میں معاف کیتا سی نبی صلی اللہ علیہ وسلم، ہاں جی حوصلے تے جگرے بھی کدے کرنے پیندے نے۔ اب میری گل سمجھ رہا میرے بزرگوں بھائیو، اللہ رب العزت سانو عمل دی بھی توفیق عطا فرمائے، آمین۔ اسلام ایسا عظیم دین ہے جن کے عمل پیرا ہو کے اسی کامیاب و کامران ہو سکتے ہیں۔ اللہ رب العزت سانو سب نو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ ہن تک میں 4 اصول بیان کیتے نے، پہلا کیڑا ذرا بولیا جی؟ امانت، دوسرا محبت، تیسرا اعتماد، ماشاءاللہ، چوتھا ایک دوسرے دے حقوق ادا کرنا، ماشاءاللہ، اللہ جزائے خیر عطا فرمائے۔ یہ ہے سنن دا مزہ کہ جو کچھ اسی سنیے انہوں گھر لے کے جائیے تاکہ اپنی بہو بیٹیاں تک بھی پیغام پہنچائیے، اللہ قبول فرمائے۔ اور میں صرف چند منٹاں تک دسن لگا
خامن دے بیوی اتے علیحدہ کی حق نے تے بیوی دے خامن اتے علیحدہ کی حق نے. بیوی دا خامن اتے پہلا حق کہ خامن اپنی بیوی نال اچھی طرح زندگی بسر کرے, اچھی طرح زندگی بسر کرے. اللہ کا قرآن کہہ رہے ہیں وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ, اپنی بیویاں نال اچھی طرح زندگی بسر کرو, اچھی طرح زندگی گزارو. اپنی بیویاں نال اچھے رویے نال زندگی بسر کرو, اخلاقیات پہ مبنی زندگی گزارو. اگر کسی وجہ تو بیوی کوئی خرابی پیدا کر رہی ہے اس کو سمجھاؤ, اگر نہیں سمجھدی بستر جدا کر لو, اگر نہیں سمجھدی پھر اس کو معمولی جی مار مارو. توجہ کرنا ذرا, اللہ رب العزت کا قرآن سورہ نساء آیت نمبر 34 ہے وَاللَّاتِي تَخَافُونَ نُشُوزَهُنَّ فَعِظُوهُنَّ وَاهْجُرُوهُنَّ فِي الْمَضَاجِعِ وَاضْرِبُوهُنَّ. نبی مکرم صلی اللہ علیہ وسلم تے اللہ تعالی نے قرآن حکیم دی کتنی قیمتی آیت طیبہ نازل فرمائی جس نے خاوند اور بیوی نو زندگی گزارن دے عظیم اصول سمجھا دیتے. جڑیاں بیویاں دی نافرمانی دا تانوں خطرہ تے خوف ہوئے, فَعِظُوهُمْ, پہلا اصول انہاں نو سمجھاؤ, نصیحت کرو. اگر نہ سمجھن وَاهْجُرُوهُنَّ فِي الْمَضَاجِعِ, انہاں تو اپنا بستر جدا کر لو. عقل مند تے سیانی عورت واسطے خامن دا بستر جدا کرنا سب تو بڑی ڈانٹ اور سزا ہے. اگر یہ سزا بھی کارگر ثابت نہیں ہوئی وَاضْرِبُوهُنَّ, اپنی بیویاں مارو. کنا کو مارنا ہے؟ صحیح مسلم کتاب الحج ہے 2950 نمبر حدیث ہے فَاضْرِبُوهُنَّ ضَرْبًا غَيْرَ مُبَرِّحٍ, ایسی مار مارو جس نال بیوی زخمی نہ ہوئے, ان دی کوئی ہڈی نہ ٹوٹے, ان دے چہرے اتے نشان نہ پوے, جسم تے نشان نہ پوے. جنہیں اسی جناب اللہ اکبر کسائیاں دی طرح مار دے. اللہ اکبر, جس بیوی نو اسی پسند نہیں کرتے اس دا چہرہ کوئی دیکھے, اسی والاں تو پکڑ کے ساڈے معاشرے دے فرد والاں تو پکڑ کے گسیٹ کے سروں ننگی نو اللہ اکبر گلی دے اندر بوئے چوں باہر سٹ دیندے, تکے مار مار کے گھروں باہر کڈ دیندے, مار مار کے برا حال کر دیندے, چہرے اتے نیل پا دیندے. اللہ اکبر, منہ دے وچوں خون کڈ دیندے, کدے بازو توڑ دیندے, انگلیاں توڑ دیندے, مار مار کے سوجاں نال جسم پر دیندے. کئی ایسے بھی بدبخت انسان ہویا کردے. میرے نبی نے فرمایا معمولی مار مارنی کیسی جڑی زخمی نہ کرے, جڑی عورت نو زخمی نہ کرے, عورت دی ہڈی نہ توڑے. معمولی ضرب جس نال عورت نو درد محسوس ہوئے, زخم نہ لگے, زخم نہ لگے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے عورتوں کو مارن تو خاندان منع کر دیتا. سنن نبی داؤد کتاب النکاح حدیث 2146 ہے, اور سنن ابن ماجہ کتاب النکاح ہے حدیث نمبر 1985. نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو روک دیتا بھی اپنی بیویاں نہ ماریا, عورتوں نہ مارنا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے نبی صلی اللہ علیہ وسلم کو آگے کہنے لگے, اللہ نبی جی ظہرن النساء علی ازواجہن, سونا تسی خاندان نو آکھیا کہ بیویاں نہ ماریا جے, وہ تو بڑیاں دلیر ہو گئے, نانے کٹ دیاں اپنے خاندان کو, اپنے خاندان کو اپنی زبان اگوں اوکھیاں ہوندیاں نے, اگوں جواب دیندیاں نے, اگوں انڈے کر دیا اکھاں کر دیا نے. اگوں نبی صلی اللہ علیہ وسلم نے شکایت لگائی آگے
حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سبحان اللہ اے عمر تیری غیرت تو قربان نبی صلی اللہ علیہ وسلم آگے کہنے لگے اللہ کے نبی تساں روکیا جو اے حالت بن چکی فرمایا اچھا مار لیا کرو تے صحابہ پھر جناب اکے بیٹھے تھے انہوں نے خوب پھر کسر کٹی خوب پھر انہوں نے ریج لائی نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے صحابہ میں گھر گیا تے میری بیویاں نے مینوں دسیا انہاں کو 70 بیویاں آئیاں نے شکایت لے کے گئیاں 70 عورتاں ابن ماجہ کتاب النکاح 1984 نمبر حدیث لفظ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے میریاں بیویاں کو 70 عورتاں آئیاں نے یشکون ازواجہن ساریاں نے اپنے خاندان کی شکایت لائی ہے میرے خاندان نے مینوں مارا ہے ساریاں نے آپ دیکھو کہ سارے خاندان نے سب مارا ہے نبی صلی اللہ علیہ وسلم نے پھر ایک اصول امت نوں دس دیتا اے میرے صحابہ جڑے لوگ اپنی بیویاں نوں ماردے نے اولئک لیس بخیارکم وہ چنگے لوگ نہیں دے بیویاں نوں مارن والے چنگے لوگ نہیں دے چنگے بندے بیویاں نوں مار دے نہیں اللہ رب العزت ہم چنگے بننے کی توفیق عطا فرمائے میرے نبی صلی اللہ علیہ وسلم سبحان اللہ اللہ میرے نبی تے کروڑ رحمت نازل فرما سنن ابن ماجہ ہے کتاب النکاح حدیث 1984 حضرت نبی صلی اللہ علیہ وسلم دی پیاری زوجہ محترمہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا نے ما ضرب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خادما له ولا امرأة ولا شيئا بيده نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھی نہ کرے اپنی کسی بیوی نو ماریا نہ کسی خاوند نو ماریا نہ کسی اور چیز نو ماریا آپ دے ہاتھی تسی اندازہ لگاؤ تے ساڈا سارا غصہ جڑا ہے بیویوں تے نکل آندا ہے میرے بھائیو بیویاں مارن کٹن والی چیزاں نہیں انہاں نو قطعی طور تے نہ ایسا ظلم نہ کرنا اسلام نے ترتیب دسی ہے سمجھاؤ نہیں سمجھدی بستر جدا کرو نہیں سمجھدی معمولی جی ضرب لگاؤ اگر ایک تو بات سمجھ جاندی ہے فَإِنْ أَطَعْنَكُمْ فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا اگر یہ تواڈے آکھے لگن تے پھر مار کٹائی دے بہانے نہ بنایا کرو روٹی کیوں سڑی میرے کپڑے کیوں لیٹ استری ہوئے سالن چ نمک کیوں بہتا پایا ہی بہانے مار کٹائی دے نہیں لبنے جدو کھاؤ اپنی بیویاں نو کھلاؤ جدو پہنو اپنی بیویاں نو پہناؤ سنن نبی داؤد کتاب النکاح حدیث نمبر 2142 اور 2144 ہے حضرت حکیم بن معاویہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نبی صلی اللہ علیہ وسلم کو انہوں نے سوال کیتا ما حق الزوجۃ احدنا علی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی ساڈے وچوں ہر بندے اتے اس دی بیوی دا کی حق ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان تطعمها اذا طعمت جدو تو کھاویں اس نو کھلا وَتَقْسُوَهَا اِذَا اقْتَسَيْتَ جدو تو لباس پہنے اپنی بیویاں نو بھی پہنایا کر وَلَا تَضْرِبِ الْوَجْهَ اپنی بیویاں دے منہ تے نہیں مارنا وَلَا تُقَبِّحْ بیوی نو گالیاں بھی نہیں دینیاں وَلَا تَحْجُرِ اللَّهِ فِي الْبَيْتِ بیوی نو تکے مار کے گھروں باہر بھی نہیں کڈنا کیسی عجیب نصیحت ہے بیوی دا حق کے جدو کھائے بیوی نو بھی کھلائے اور ابو داؤد 2144 نمبر حدیث لفظ نے اطعموہن مما تطعمون تسی جو کھاندے ہو اپنی بیویاں نو کھلاؤ باہر مچھی کھا گئے جے دو سنا تے بیوی نو مچھی کھواؤ اے نہیں آلوواں تے مونگی مسراں دی دال تے رکھو تو یہ آلو مٹر پکا رہے ہیں یہ کچھ ہو رہا ہے مونگی مسراں دی دال یا کدے ہوئے برائلر اتوں لایا جاتا
یا کدے مچھی لینے شورے والی پکا رہے آپ جناب اتنے جا کے قصوروں کھا رہے کدے اس کھابے تو کھا رہے کدے اس ہوٹل تو کھا رہے جدوں باہر کوئی بھی چیز کھا کے آؤ میرے نبی کی حدیث کہہ رہی ہے اطعموہن مما تطعمون جو تسی کھاؤ اپنی بیویاں نوں او کھواؤ مچھی کھا کے آؤ تو انہاں نوں مچھی کھواؤ وقسوہن مما تکسون وقسوہن مما تکسون انہاں نوں وہ لباس پہناؤ جڑا لباس تسی پہن دے جے اے نہیں آپ کا 7-8 ہزار دی گوشت کی پال کر لاتا 800 دا سوٹ چل پالا کوئی گل نہیں جی میں قیمتی لباس آپ پاؤں نے ہمیں بیوی نوں لے کے دینا ہے اے آ اسلام ایویں لبرل آنٹیاں جڑیاں نے پلے کارڈ پھڑ کے دے سڑکاں تے چوکاں چرسیاں تے اپنی عزت دا نیلام لگا کے کھڑیاں ہو جاندیاں میں سالن گرم نہیں کرنا میں روٹی نہیں پکانی میں بچے نہیں کھلانے میں تیری خدمت نہیں کرنی او میری بہن کفار تے جان دے کہ تو عورت روے نہ عورت دا مانے کرتی چار دیواری دے اندر ٹکن والی پردے والی چیز ہے وہ تینوں عورت رہنے نہیں دیتے پھر بیوی بنے گی تے تیرے سر دی چادر ہے تیری دنیا دے اندر عزت اور تیرا وقار بڑھے گا اللہ رب العزت سمجھن دی توفیق عطا فرمائے دوسرا حق بیوی دا کہ خامد بیوی دے جُتی کپڑے دا انتظام کرے جامع ترمذی کتاب الرضاع 1163 نمبر حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فحقهن علیکم ان تحسنوا الیہن فی کسوتہن و طعامہن تہاڈیاں بیویاں دا تہاڈے تے اے حق ہے کہ انہاں نوں اچھا کھلاؤ اور اچھا پہناؤ اچھا کھلاؤ اور اچھا پہناؤ ایک دی ذمہ داری خامند دی کمائی کنے کرنی ہے خامند نے اج اسی اٹھ چل رہے شادی بیاہ دی شاپنگ کنے کرنی ہے خامند اسی کی کرنا ہے بیوی جاندی کپڑے بڑی سیانی بڑی اینو پہچان ہے کپڑے دی اے مولوی جی چنگیدی بھی نہیں تو میں نے ایک دکاندار میرا دوست رکھ لگا قاری صاحب اسی انہاں بیویاں کولوں تینوں کولوں زیادہ پیسے منگی دے الہ آباد دی دکان میں نام نہیں دسدا ہوں تینوں کولوں زیادہ پیسے منگی دے نے انہوں نے کہا کہ مثال میں پبلک دینا انہوں نے کہا ساڑا جڑا سوٹ 1000 دا آیا ہوندا نا اسی اُتے تے لایا ہوندا 3000 تو ہس کے 2500 دا لے جاندی تے جدوں بندہ آندا وہ 1000 دا ساڑا سوٹ ہوندا تے مسا مار کے 1200-1300 چلا جاندا ہے یا بہتا چڑی گل 1500 چ لے جائے گا تے اے آندا بڑی سیانی نبی صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ دی عقل ادھی ہے عورت دی عقل ادھی ہے تے آندا بڑی سیانی شادیاں دے بھی بی جاوے تے فوتگیاں دے بھی بی جاوے تے بیبے نے کی کرنا ہے کمائی دی مشین بنیا دکان تے بیٹھا دن رات کمائی جا رہا ہے حالانکہ سارے کام تے تو کرنے نے تیری بیوی نے تے گھر وچ رہ کے تیرے مال دی حفاظت کرنی تیری عزت دی حفاظت کرنی تیرے بچیاں دی پرورش کرنی اون دی ڈیوٹی اور ذمہ داری ہے باہر دے کام کاج کاروبار بیوی بچیاں دی ضروریات دا پورا کرنا اے خامد دی ذمہ داری ہے کون کہہ رہا ہے اللہ کے نبی کہہ رہے ہیں کپڑے بنا کے دینا عورت دی ذمہ داری نہیں جُتی لا کے دینا عورت دی ذمہ داری نہیں کھان پین دا انتظام کرنا اے عورت دی ذمہ داری نہیں اسلام کہہ رہا ہے کہ بندے دی ذمہ داری ہے فحقهن علیکم ان عورتاں دے مردوں تہاڈے تے اے حق نے کہ تسی اچھا کھلاؤ اچھا پہناؤ اسی الٹ چلدے پے ساڈیاں اے بیٹیاں ساڈیاں اے بیویاں اے آفس گرل واسطے نہیں آئیاں اے پرسنل سیکرٹری بننے واسطے نہیں آئیاں یہ دکانوں کے شاپاں دے اندر کام کاج کرنے واسطے نہیں آیا انہاں دے مقام ہے اسلام نے انہاں نوں عزت دتی ہے وہ بھی دور سے جدوں انہاں زندہ درگور کیتا جاندا سی تے اسلام نے انہاں نوں بیوی بنا کے چار چن لا دتے ماں بنا کے پیر تھلے جنت رکھ دتی بیٹی بنا کے عظمت دے دتی بہن بنا کے میرے سر دے تے عزت دی اور وقار دی چادر دے دتی یہ اسلام ہے سمجھنے کی کوشش کرو تیسرا حق بیوی دا کہ خامد اپنی بیوی دی اسلامی تربیت کرے میں بات بالکل مختصر کر لگا چوتھا حق ہے کہ خامد اپنی بیوی دے راز اپنے دوستاں دے سامنے بیان نہ کرے کیونکہ سب تو بدترین انسان قیامت والے دن اللہ دے ہاں ہوئے گا صحیح مسلم کتاب النکاح ہے حدیث نمبر 3542 ان من شر الناس عند الله منزلة يوم القيامة الرجل يفضي إلى امرأته وتفضي إليه ثم ينشر سرها سب تو گندا ترین اور بدترین انسان مقام کے اعتبار نال اللہ دے ہاں وہ شخص ہوئے گا جڑا تنہائی اندر اپنی بیوی کو بیٹھا اور بیوی اون دے کول آئی اور پھر اس خامد نے اپنی بیوی دے راز اپنے دوستاں وچ بیان کر دیتے
یہ اللہ نے ہاں سب تو گندا ترین انسان ہوئے گا. اللہ سانو اچھے انسان بننے دی توفیق عطا فرمائے. ہن خامد حق بیوی دے ذمہ. بیوی خامد دا پہلا حق ہے کہ اللہ رسول دی نافرمانی تو علاوہ بیوی اپنے خامد دی ہر گل نہیں منے. اللہ رسول دی نافرمانی تو علاوہ بیوی خامد دی ہر گل خامدہ کے بیوی پردہ نہیں کرنا, بیوی خامد دی گل نہ منے. تو نماز نہ پڑھ, بیوی خامد دی گل نہ منے. شرک دا حکم دے کے خامد دی بات نہ منے. اللہ رسول دی نافرمانی تو علاوہ باقی ہر معاملے کے اندر بیوی نے اپنے خامد دی فرما برداری کرنی. یہ خامد دا پہلا حق ہے. صحیح بخاری کتاب نکاح حدیث 5194, صحیح مسلم کتاب نکاح حدیث نمبر 3538, 39, 40 اور 41. نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ راوی نے, اختصار کے پیش نظر میں سند حضر کرنا, اذا دعا الرجل امرأته الى فراشه فلم تأته فبات غضبان عليها لعنتها الملائکۃ حتى یصبح. جیڑا خامد اپنی بیوی نو رات نو اپنے بستر تے بلائے, بیوی آن تو انکار کر دے تے صبح تک خامد ناراضگی دی حالت وچ رات گزار دے, صبح تک اللہ دے فرشتے اس بیوی تے لعنت ہی پاندے رہندے نے. اور صحیح مسلم کتاب نکاح 3538 نمبر حدیث ہے لفظ میں حتی یرضا عنہا, جتنی دیر تک خامد بیوی نہ راضی نہیں ہوئے گا اتنی دیر تک وہ فرشتوں کی لعنتاں بسدیاں رہیں گی. اور صحیح مسلم کتاب نکاح 3540 نمبر حدیث لفظ نے اللہ کے نبی فرماتے ہیں حتی ترجع الیہا, جتنی دیر تک بیوی اپنے خامد کو واپس نہیں آئے گی اتنی دیر تک فرشتے لعنتیں بھیجتے رہیں گے. یہ تو سارے معاشرے میں ہو رہا ہے. خامد نال لڑ کے چلی گئی تے کئی مہینے ہی گزر گئے, پیچھے پلٹ کے نہیں ویکھیا. جتنی دیر تک ناراضگی کی حالت وچ بیٹھی رہتی فرشتیاں کے لعنتیں ہی پیندیاں رہندیاں. اندازہ لگاؤ اسی کس پاسے جا رہے ہیں. اللہ سارے معاشرے دی اصلاح فرما دے, میرے بہنوں دی اصلاح فرما دے. ایتھوں تک نبی صلی اللہ علیہ وسلم نے عورت کو حکم دیتا ہے. جامع ترمذی کتاب النکاح حدیث نمبر 1161 اور ابن ماجہ کتاب النکاح 1850 نمبر حدیث پڑھ کے دیکھو. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے الرجل اذا دعا امرأته لحاجته فلتأته وإن كانت على التنور. خامد اپنی بیوی نو اپنی ضرورت واسطے آواز مارے, بیوی اومن تے کھڑی کھانا پکا رہی, چولہے تے کھڑی کھانا پکا رہی, تندور تے کھڑی روٹیاں پکا رہی ہے. میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انہوں چاہیے پہلو اپنے خامد دی بات سنے پھر وہ کام کرے. روٹیاں سڑ دیاں نے, سڑ جان. سالن لگ جائے, دو بندہ ابل جائے, جدو سر دے تاج دی آواز آ گئی کانتے حکمران دی جدو آواز آ گئی ادو پھر مجالے انکار ہی نہیں, سب کچھ تباہ و برباد ہوتا ہو جائے. لیکن جدو خامد آواز آ گئے میری بہن سب کچھ چھڑ چھڑا کے اپنے خامد دی بات سنیا کر جا کے. یہ رب کو کچھ لینا چاہتا. ابن ماجہ کتاب النکاح 1853 حدیث نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑی عورت اپنے خامد کو ناراض رکھ دی, توجہ کرنا ذرا, وہ عورت اونی دیر تک اپنے رب دا حق ادا نہیں کر سکتی جتنی دیر تک اپنے خامد دا حق ادا نہیں کر سکتی. حقوق اللہ کی ادائیگی بھی اتنی دیر تک نہیں ہو سکتی. حقوق اللہ کی نہیں آتا ہے, نماز, روزہ, حج, عمرے, زکات, ذکر و اذکار, تلاوتاں, یہ سارا کچھ حقوق اللہ اندر ہے. تے حقوق العباد اندر خامد دی گل مننا, خامد دی گل نہیں مننی, حقوق اللہ بھی تباہ ہو گئے, سب کچھ برباد ہو گیا. خامد کوئی معمولی شخصیت ادا ہے, ایسا مقام اور عزت اللہ نے دیتی ہے جیڑی بی بی اپنے خامد دے حق ادا نہیں کرتی وہ رب دے حق بھی ادا نہیں کرتی. اور وہ عورت اونی دیر تک رب دا حق ادا نہیں کر سکتی جتنی دیر تک اپنے خامد دا حق ادا نہیں کرتی. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خامد انہوں آواز مارے, انہوں چاہیے فلتأتیہ, انہوں چاہیے کہ اپنے خامد دی بات مننے.
ਭਾਵੇਂ ਉਹ ਊਂਟ ਦੇ ਪਲਾਨ ਉੱਤੇ ਸਫ਼ਰ ਵੀ ਕਰਦੀ ਹੋਵੇ, ਊਂਟ ਦੇ ਪਲਾਨ ਉੱਤੇ ਸਵਾਰੀ ਉੱਤੇ ਸਫ਼ਰ ਵੀ ਕਰਦੀ ਹੋਵੇ, ਸਫ਼ਰ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਖਾਮਦ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਪੇਸ਼ ਆਵੇ ਤੇ ਬੀਵੀ ਦੇ ਕੋਲ ਮਜਾਲੇ ਇਨਕਾਰ ਨਹੀਂ। ਇਹ ਕੌਣ ਹੈ? ਇਸਲਾਮ। ਇਹ ਇਸਲਾਮ ਸਾਨੂੰ ਦਾਵਤ ਦੇ ਰਿਹਾ ਹੈ, ਸਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਨੂੰ, ਸਾਡੇ ਘਰਾਣਿਆਂ ਨੂੰ ਮਿਸਾਲੀ ਬਣਾਉਣ ਦੇ ਨੁਸਖੇ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਹੈ। ਖਾਮਦ ਦਾ ਦੂਸਰਾ ਹੱਕ ਮੇਰੀ ਬਹਿਨ ਇਹ ਆ ਕਿ ਖਾਮਦ ਤੇਰਾ ਏਡਾ ਕੀਮਤੀ ਸਰਮਾਇਆ ਹੈ ਕਿ ਉਹਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਅੱਖਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਮੱਥੇ ਤੇ ਨਾ ਲਜਾਇਆ ਕਰ ਤੇ ਤਬੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਫਤੂਰ ਪੈਦਾ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਇਹ ਏਡਾ ਕੀਮਤੀ ਤੋਹਫਾ ਅੱਲਾਹ ਨੇ ਤੈਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम फरमाते हैं, अबू दाऊद किताब निकाह है 2140 नंबर हदीस, लौ कुन्तु आमिरन अहदन अन तस्जुद लि अहदिन अन यस्जुद लि अहदिन ला अमरतु अल मरअता अन तस्जुद लि ज़ौजिहा। अगर रब तो इलावा किसी को सजदा करना जायज होता, मैं बीवी को हुक्म देता कि अपने खामद को सजदा करया कर। एक खामद कितना कीमती तोहफा अल्लाह ने तेरे दिता है। मजमा ज़वाइद किताब निकाह है हदीस नंबर 7634, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, अल-मरअतु इज़ा सल्लत खमसहा, जेड़ी औरत 5 नमाज़ां पढ़े, कितनी नमाज़ां? 5, व सामत शहरहा, रमजान के रोजे रखे, व हफिज़त फर्जहा, अपने जिस्म की हिफाजत करे, व अताअत ज़ौजहा, अपने खामद दे आखे लगे दी फरमाबरदारी करे, कीला लहा, उन्हें आख्या जाएगा, उदखुली मिन अय्यि अब्वाबिल जन्नति शि'ति, जन्नत दे 8 दरवाजे ने, इन्हां 8 दरवाज़ां विचों जेड़े दरवाजे थानी तेरा जी करदा है जन्नत विच चली जा। ऐसी कीमती बात है मेरी बहन, तेरा खामद कितना कीमती है, तेरी जन्नत ते तेरी जहन्नम तेरा खामद ही, तेरा खामद तेरी जन्नत भी है जहन्नम भी है। मजमा ज़वाइद किताब निकाह 7637 नंबर हदीस, हजरत हुसैन बिन मिहसन रज़ी अल्लाह अन्हु फरमाते ने, मेरी फूफी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को आई, नबी से फरमाया, अज़ाती ज़ौजिन थी, शादीशुदा औरत है ये अल्लाह के नबी जी। फरमाया खामद ना सलूक के या करनी? हाँ अल्लाह के नबी जी, जिन्नी देर तक मेरी हिम्मत जवाब ना दे जावे तो मैं उसकी हद नहीं माननी। फरमाया बीबी तू अपने खामद नाल ये रवैया रखनी है जिन्नी देर तक तेरे च हिम्मत होवे। याद रख, फइन्नहु जन्नतुकी व नारुकी, तेरा खामद तेरी जन्नत भी है तेरी जहन्नुम भी है। तू ये क्यों आखे हिम्मत होवे ते गल माननी है? तू अपने खामद दी है, तेरे च हिम्मत होवे भावे ना होवे, खामद आवाज मारे ते हिम्मत तेन पैदा करनी पैगी, नहीं तो जहन्नम का बारन बनने वास्ते तैयार हो जा। क्योंकि अल्लाह नबी फरमा रहे तेरा खामद तेरी जन्नत भी तेरी जहन्नुम भी है। तू इन्हें क्यों आखे अपने खामद की हर गल मनेगी? मजमा ज़वाइद किताब निकाह हदीस नंबर 7639-40, अबू सईद खुदरी रज़ी अल्लाह अन्हु फरमाते ने, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को एक बंदा आया कि कहने लगा, नबी जी आ मेरी बेटी है, इन्हें इनकार कर देता है कि मैं शादी नहीं करवानी। आप मैं अती अबा की बीबी अपने अबू की गल मान लै। वो कहने लगे नबी जी उन्नी देर तक शादी नहीं करवावांगी जिन्नी देर तक तुसी मैनू ये ना दसो एक बीवी दे जिम्मा खामद दे हक की ने। समझो ना जी, असी की सिखाने सस नाल पुत्र एवें रवी, चीज़ां सारियां संभाल के रखी, बड़ी खेचल ना तेरे भरावां दित्तियां, तेरे प्यो ने बड़ी मेहनत ना दित्तियां ने, ये भांडे चंगी तरह संभाल के रखी, सारा कुछ लुका के रखी, छुपा के रखी, सस नूं आ शै ना फड़ावी ते ननान नूं ना फड़ावी, जा करी सारा कुछ नहीं ये फड़ा के खिलाने घर दे विच। इहो कुछ ही है ना साडे पल्ले। वो बीबी की कह रही है, साडियां बीबियां मौलवी जी खामद मेरा सही नहीं देना आती, मेरी तो बड़ी गल मानता तो मेरी को नहीं मानता, तो मैं जरा कोई जरा चार चरीठा ही मार दे। मौलवी किसी कागज कर देने, 2 लफ्ज लिख ला बीबी इनू मंजी के बाज थले रख दी तेरा मरीद। ये कुछ ही है ना जी साडे पल्ले। साडियां बीबियां भी उलमा कोले मसले की पुछदियां जाके
بھی سانوں دسو خامد دے حقوق کی نے؟ کیا ساڈیاں بیٹیاں ساڈیاں بہناں جڑیاں عالمہ فاضلہ کورس انہاں نے کیتے نے، عالمات فاضلات نے جڑیاں انہاں دے کول جا کے پوچھو، تہاڈے پنڈ اندر ہی ماشاءاللہ کئی ہون گیاں، انہاں نوں ساڈیاں بیٹیاں بہناں پوچھن جا کے یہ بیوی کیا سونے اونی دیر تک نہیں شادی کرانی جنی دیر تک اے نہ دس دیو کہ بیوی دے ذمہ خاوند دے حق کی نے۔ میرے سونے نبی نے کو جواب دیتا، فرمایا بی بی تیرے خامد دا تیرے ذمہ یہ حق ہے ان دے جسم دے زخم لگ جائے، ان دے ریشہ پہ جائے، پیپ ریشہ زخم دے وچوں وگدا ہوئے، ان دے نتھنیاں دے وچوں نک دے وچوں ریشہ پیپ کا چلو وگدا ہوئے، تو زبان نال چٹ کے انہوں گھٹ گھٹ کر کے پی جاوے، ما عدت حقہ بی بی تو پھر بھی اپنے خامد دا حق ادا نہیں کیتا۔ میں جتنی بھی حدیثاں پڑھنا اللہ دے فضل نال حسن اور صحیح پڑھنا، آج تک اللہ دی توفیق نال ضعیف روایت بیان نہیں کی اللہ دی توفیق، بالکل صحیح سند نال روایت تیرے خامد دے زخمہ جو پیپ ریشہ نک دے وچوں ریشہ پیپ کا چلاؤ وگدا ہوئے، تو زبان نال چٹ لے گھٹ گھٹ کر کے پی جاویں، پھر بھی تو اپنے خامد دا حق ادا نہیں کر سکتی۔ میری بہن تیریاں سوچا پتہ نہیں کتنے گئیاں، تو خامد نو سمجھ کے رکھیا ایڈا قیمتی سرمایہ پنچ جنہ دے ٹر گئے، پوچھ کے دیکھو نا میری بہناں نو جنہ دے سر دے تاج چلے گئے نے، سر دیاں ٹھنڈیاں چھاواں گھس گئی ہیں، انہاں نوں پوچھ کے دیکھ کس بات تو ردی ہے، اولاداں پالنیاں کڑیاں اوکھیاں نے تے تنہائی دیاں اے لمبیاں لمبیاں سردی دیاں راتاں جدوں ناگن واگوں رات نوں تنہائی جا کے ڈنگ ماردیاں نے، پوچھو نا میری بہناں نوں جنہاں دے سر تے سایہ ختم ہو چکے ہیں، انہاں دے سر دا تاج دنیا چھوڑ کے جا چکے ہیں، وہ کلیاں رات نوں سوندیاں نے، پوچھ کے دیکھ انہاں دے دل تے کی بیتی کہ تیرا جیند ہے تیرے کول موجود ہے، تیری قدر کر، ایڈا قیمتی ہیرا اینو چھپا کے رکھ، اینو لکا کے رکھ، اینو سام کے رکھ، اے تینو سدا پردے وچ بھی لکا کے رکھنا پوے تے کدے گریز نہ کری، کیونکہ اے ہیرا تیرے کولوں کھس گیا تے دوبارہ نہیں ملے۔ ایڈا قیمتی تیرا خامد، میری بہن سمجھنے کی کوشش کر۔ آخری بات، نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت کی تربیت کرنے اندر کوئی شک نہیں چھوڑیا، شک چھڈیا تے اسی چھڈیا ہے کہ اسی تربیت کی باتاں پڑھتے سنتے ہی نہیں۔ اللہ توفیق عطا فرمائے۔ بیوی خامد کی اجازت تو بغیر کروں قدم باہر نہ رکھے، وقرنا فی بیوتکن، اپنے گھر دے وچ ٹکی رہے۔ ایک واقعہ بیان کیتا جاتا ہے، مجموعہ الزوائد کے اندر یہ واقعہ آتا ہے کہ ایک آدمی وہ جہاد تے گیا، اپنی بیوی نے روکیا بھی تو گھروں باہر نہیں جانا، سنیا ہے واقعہ بڑا لمبا چوڑا پانی بڑی کتا کٹا لہر باندھ دیتے، ایک ضعیف واقعہ ہے۔ ایک دفعہ میرے کو قاری خالد مجاہد صاحب تشریف لائے شام کوٹ تے میں کتاب مجموعہ الزوائد کھول کے لگے رہا تھی، میں کہا سر اے واقعہ تسی بڑی لہر نال بیان کرتے تے ویکھو، انہوں نے پڑھیا، شکریہ ادا کیتا، میں انہوں نے کہا صاحب بڑی دیر دا متلاشی صاحب یہ واقعہ آیا کہڑی کتاب جی پتہ تے لگے، میں کہا صاحب اپنی اکھاں نال پڑھ لو، اپنی اکھاں نال میں پڑھیا، امام حسمی رحمہ اللہ لگے ہوئے تھی سند تے باس کر کے فرمایا بھی ضعیف۔ یہ بھی پھر میں انہوں نے دکھایا، بچیاں نوں زندہ ترگور جڑا کرنا لا سنا سن دے نا پھر انہوں نے شعر میں نہ میں تیرے گھر آواں تے نہ میں خرچہ منگاں تے پھر سناوندا رہا نبی روندے رہے، پھر سناوندا رہا نبی روندے رہے۔ یہ دارمی کا واقعہ دارمی کے اندر موجود ہے، قاری صاحب نے میں قاری صاحب اگر تسی بڑا بیان کرتے رہے ہو، انہوں پڑھیا، انہوں شکریہ ادا کیتا تے میں دوبارہ ویسے قاری خالد مجاہد صاحب کی زبان سے نہیں سنیا، اللہ انہوں جزا دے۔ تو میرے بھائیو، بیوی نے گھروں باہر نہیں قرآن کے نام وقرنا فی بیوتکن، اس تو بعد دلیل کی ضرورت نہیں رہے گی، گھر وچ ٹکی رہے، وقرنا فی بیوتکن، آپ کے گھر وچ ٹکی رہے تے بیبیو گھر وچ ٹک جاؤ۔ چوتھا حق خامد ہے، خامد دے مال دی بھی حفاظت کرے، اور عزت دی بھی حفاظت کرے، سمجھا بھی نا؟ قرآن پاک اندر بھی اللہ رب العزت نے تعریف کر دیتی ہے کہ سنن نسائی کتاب النکاح دی 3233 نمبر حدیث ہے، اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بہترین عورت وہ ہے کہ خامد جندے والے ویکھے تے
ਸਲਾਮਤ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰ ਦੇਵੇ, ਹੁਕਮ ਦੇਵੇ ਤਾਂ ਦੀ ਮੰਨ ਲਵੇ, ਤੇ ਘਰੋਂ ਬਾਹਰ ਚਲਾ ਜਾਵੇ, ਆਪ ਦੇ ਨਫਸ ਦੀ ਵੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੇ ਤੇ ਉਹਦੇ ਮਾਲ ਦੀ ਵੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੇ, آپ دے نفس دی بھی حفاظت کرے تو دے مال دی بھی حفاظت کرے. ایسی عورت بہترین عورت ہے. اس بار نبی صلی اللہ علیہ وسلم نے عورت نو نیک عورت نو اس دنیا دا سب تو بہترین سرمایہ قرار دیتا ہے. اللہ رب العزت ساڈیاں بہناں ساڈیاں بیٹیاں دی ساڈے بیٹیاں دی سب دی اصلاح فرمائے. میں یہ رہنما اصول دسے نے گھر نو مثالی بنان دے, خاندان نو مثالی بنان دے. اگر اسی چاہنے ہاں کہ ساڈیاں بیٹیاں دے گھراں دے اندر خوشیاں آن, ساڈے بیٹیاں دے گھراں دے خوشیاں آن, ساڈے خانداناں دے اندر خوشیاں آن, ساڈے گھراں دے خوشیاں آن, پھر قرآن و حدیث دیاں باتاں نوں سانوں اپنانا پائے گا. میرے بھائیو یہ ٹوٹے ٹوٹے انداز دے نال میں قرآن و حدیث نے سچیاں سچیاں باتاں آپ دے گوش گزار کیتیاں نے. اللہ رب العزت قبول فرمائے, سانوں عمل دی توفیق عطا فرمائے. بشری تقاضے دے اعتبار نال اگر بیان اندر کوئی غلطی کوتاہی ہو گئی, اللہ رب العزت دی ذات ہی غلطیاں کوتاہیاں تو پاک اور منزہ ذات ہے. اللہ ساڈیاں انہاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرمائے, ساڈے بیماراں نوں اللہ شفا عطا فرمائے. فوش